پیر محمد مہر صاحب، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ ساڈے صدر صاحب ساڈے سٹیج دا شنگار بن گئے آ۔ جناب ساڈے گدی نشین دربار عالیہ صوفی جمیل اختر صاحب ساڈا شنگار بنے ہوئے آ۔ ٹیماں ہن دوویں آ جاؤ بھائی جان، رب دا واسطہ، ہن ٹیماں دوویں آ جاؤ جلدی، ٹیماں دوویں آ جاؤ۔ ٹورنامنٹ صدر پیر محمد مہر صاحب ساڈے سٹیج دا شنگار بن گئے آ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، ٹیماں آ جاؤ۔ ویلکم جناب بابا جی اشفاق حسین ملنگ، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ صدر ٹورنامنٹ پیر محمد مہر صاحب، گدی نشین دربار عالیہ جناب صوفی جمیل اختر صاحب، ساڈے لاجپال پردھان، پہلوں ہی ساڈے سٹیج دا شنگار بنے آ، بہت شکریہ۔ بہت شکریہ جی اشفاق حسین ملنگ۔ ہون ڈیا، 1 سیکنڈ ہور۔ اوئے آ جاؤ یار ٹیم۔ اوئے تصویر کھچی۔ مہر محمد صدیق، ساڈے قابل احترام بزرگ مہر محمد صدیق، ارحم حفیظ، عون حفیظ دے دادا ابو، بھائی عبدالحفیظ دے والد محترم، ساڈے شنگار بنے ہوئے آ۔ بہت شکریہ جناب، محبت پیار پریت دا، انہاں سارے بزرگاں دی تھاوناں دے نال ہی ایہہ میلہ سجیا۔ مہر محمد صدیق صاحب، ساڈے حفیظ الرحمان صاحب، انہاں دے والد محترم، ارحم حفیظ، عون حفیظ دے۔ بہت شکریہ جناب مہر عبدالرشید صاحب، انہاں نوں بطور اناؤنسر رحمان، ساڈا بھتیجا، اوہدے دادا ابو، مہر بڑی شکریہ۔ آ جاؤ یار ٹیماں، آ جاؤ بھاجی، ٹیماں آ جاؤ، برائے مہربانی ٹیماں آ جاؤ۔ استاد سرور سندھو جٹ کتھے چلا گیا؟ بھائی آصف جٹ، SI Punjab پولیس، آ جاؤ بھائی نثار جٹ، ٹیماں لے آؤ گراؤنڈ چ ہن۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، میلے دا ناس نہ کرو، اپنا کھیڈ میدان دے وچ۔ ظلم نوں سہہ کے جیہڑا باغی نہیں ہوندا، بے شک روے پنجاب چ اوہ پنجابی نہیں ہوندا، بے شک روے پنجاب چ اوہ پنجابی نہیں ہوندا۔ تے سوہے چھپڑاں کسیاں وچ جیہڑا کدی نہایا ہی نہیں، اوہ سائیکل دا ٹائر جیہنے ڈنڈے نال بھجایا نہیں، تے ماں پیو دیاں گالاں کھان دا عادی نہیں ہوندا، بے شک روے پنجاب چ اوہ پنجابی نہیں ہوندا، بے شک روے پنجاب چ اوہ پنجابی نہیں ہوندا۔ بابا جی کہندے آ نا، او ڈھول والیو، بس کرو، کل دیاں انرجی ویسٹ کری جاندے بابا جی۔ بہت شکریہ ڈھول ماسٹر۔ بابا جی، جنے وی ساڈے پگاں والے بزرگ بیٹھے آ نا بابا جی، 1 منٹ ذرا میرے ول غور رکھنا۔ بابا جی، بچپن دے وچ لنگھیاں جیہڑیاں گھڑیاں چیتے آؤندیاں نیں، کدی کدی تے ہور وی گلاں بڑیاں چیتے آؤندیاں نیں، بڑیاں چیتے آؤندیاں نیں۔ ماں دے نال رس جانا، اج میں پہلی روٹی کھانی آ، اج وی مینوں نکیاں نکیاں اڑیاں چیتے آؤندیاں نیں۔ تے سکولے جانا منڈیاں، اک دوجے نال لڑ پینا، اک دوجے نوں لاؤنیاں جیہڑیاں تڑیاں چیتے آؤندیاں نیں۔ تے کانے دے نال ٹلی بنھ کے اگ کھکھر نوں لائی سی، فیر جنیاں بھونڈیاں منہ میرے تے لڑیاں چیتے آؤندیاں نیں۔ پیو تے اپنے بوٹاں نوں چوگا دین لئی اندر وڑیاں، میرے کولوں ٹٹ گیا سی حقہ اپنے بابے دا، فیر بابے جنیاں ماریاں لک وچ نڑیاں چیتے آؤندیاں نیں۔ تے انج تے بڑے ولیمے ہوندیاں نیں، قسم خدا دی سانوں اوہ ہن جھڑیاں چیتے آؤندیاں نیں۔ بابا جی کہندے، مرد نوں طعنہ، پیچ نوں بہانہ، لکڑ گوٹے دا جتی، لہنگے دی ستی تے وفادار پتی نصیباں نال ملدے نیں۔ بابا جی، جتی تنگ، دمے دی کھنگ تے جوائی ننگ، ایہہ رنڈی رونا عمراں دا۔ جوائی ننگ، ایہہ رنڈی رونا عمراں دا۔ او ٹیماں والیو، تسیں وی آ جاؤ، تسیں کتھے چلے گئے او ویریو؟ آ جاؤ برائے مہربانی، دوویں ٹیماں آ جاؤ، دوویں ٹیماں آ جاؤ۔ بابا جی، جدوں نکے نکے بال ساں، بڑے راضی تے خوشحال ساں۔ ہر گاں جو منگنا اوہی۔ پہلوں کھان توں نک بُل وڈھنا، فیر آپے ای بھانڈے چڈنا۔ کوئی چیز نہ کھانی چج نال، بس رُسنا، رونا، بھجنا۔ فیر ماں نے مچ مچ کرنا، اسیں بہتا ای بھوئے چڑھنا۔ نہ جھکنا تے نہ سنگنا، مڑ مڑ کے خرچہ منگنا۔ لینے مڑ مڑ پیسے ماں توں، ماں غصے نال پھڑنا بانہہ توں۔ اک پٹوکی دھون چ مار کے، فیر کہنا کول کھلار کے، کجھ کر خیال شہزادیا، ہجے ہن تے پاپڑ کھادے آ۔ تے اسیں بھورا گل نہ گاؤن نی، بھری ددھ دی کاہل نی ڈولھنی۔ ماں جھوٹی موٹھی ڈراونا، اسیں سچی مچی ڈر جاونا۔ اج شاماں ذرا کو پین دے، تیرے لالے نوں اج رہن دے۔ اج کرنی تیری شکایت میں نہیں پیا۔ سانوں سوچاں سولی ٹنگیا، پریشانیاں، پریشانیاں۔ پراں چلھے پین جوانیاں، ہر حال چ شکر ہے رب دا، پر بچپن نہیں ہن لبھدا، پر بچپن نہیں ہن لبھدا۔ نہ بچپن لبھدا، نہ سانوں ٹیماں لبھن ڈئیاں۔ ایداں نہ کرو یار، آ جاؤ، برائے مہربانی آ جاؤ۔ جنی دیر تک ٹیم نہیں آندی، اینی دیر تک چارجر تے لا دے، بعد چ لے لئیں۔ 1122 والے آ گئے جی۔ جی ہاں جناب، ویلکم۔ 1122 والے سارے عملے نوں ست بسم اللہ۔ کھنڈ دے روپ چ مورا اے، غور کریو جی، کھنڈ دے روپ چ مورا اے، میں کھادا اے۔ بابا گامی، کھنڈ دے روپ چ مورا اے، میں کھادا اے۔ پیار سراسر دھوکا اے، میں کھادا اے۔ تے ساری عمر وساہ نہ کھاویں سکیاں دا، میرا بڑا تجربہ اے، میں کھادا اے۔ تے دھوکا کھا، فیر عقل ٹکانے آوے گی۔ دھوکا کھا، فیر عقل ٹکانے آوے گی۔ بڑا مجرب نسخہ اے، میں کھادا اے۔ تے دن صبراں دے کنج کٹے نیں، ایہہ نہ پچھ۔ دن صبراں دے کنج کٹے نیں، ایہہ نہ پچھ۔ پھل صبراں دا مٹھا اے، میں کھادا اے۔ پھل صبراں دا مٹھا اے، میں کھادا اے۔ تے بھائی حفیظ نے وی بہت صبر کر لیا۔ ہن ٹیماں والے آ جاؤ بھا جی، ٹیماں آ جاؤ، آ جاؤ، برائے مہربانی ٹیماں دوویں آ جاؤ۔ ٹیماں آ جاؤ ویر جی، ٹیماں آ جاؤ، برائے مہربانی ٹیماں آ جاؤ دوویں کھیڈ میدان دے وچ۔ محمد صاحب، بہت شکریہ جناب۔ بھائی طارق حسین، اوہناں دے جناب چوہدری طارق حسین دا شہزادہ جیہا پت محمد سعد، محبتاں دا شکریہ جناب، اس قابل سمجھیا، محبت پیار پریت دا بہت سارا شکریہ۔ ٹیماں اپڑو، ٹیماں اپڑو، ٹیماں اپڑو، برائے مہربانی ٹیماں اپڑو، ٹیماں اپڑو۔ آ جاؤ یار، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بابا جی، کسے کول نہیں کوٹھا سون جوگا، کوئی ڈنگراں دی لینٹر پائی پھردا، کوئی سائیکل وی لوے قسطاں تے، کوئی کاراں چ کتے بٹھائی پھردا۔ بہت شکریہ جناب۔ صدر کبڈی ٹورنامنٹ پیر محمد مہر صاحب، نائب صدر مہر ممتاز حسین، اوہناں نوں، ساڈے بزرگاں نوں، ساڈے وڈیاں نوں 2000 روپیہ بطور اناؤنسر، محبتاں دا بہت سارا شکریہ۔ پیر محمد مہر صاحب جناب، ساڈے صدر، کبڈی دی پگ ایہناں بزرگاں دے سر تے آ۔ نائب صدر مہر ممتاز حسین صاحب، اوہناں نوں وی محبت پیار پریت دا بہت سارا شکریہ۔ بابا جی، کسے کول نہیں کوٹھا سون جوگا، کوئی ڈنگراں دی لینٹر پائی پھردا، کوئی سائیکل وی لوے قسطاں تے، کوئی سائیکل وی لوے قسطاں تے، کوئی کاراں چ کتے بٹھائی پھردا، کوئی مچھر نوں ماردا سوں جاندا، کوئی چوچیاں لئی جنریٹر لائی پھردا، کوئی کوڑے دے ڈھیر چوں روٹی لبھے، کوئی بچیاں نوں برگر۔ لو جی، ٹیماں آ گئیاں، ٹیم آ گئی افضال بھٹی، افضال بھٹی آ گئی سب توں اگے۔ 6/12 دے استاد سرور۔ 106/12 استاد سرور سلو جی، آئی لو you, تسیں پہلوں آئے ہو، اللہ پاک تہانوں عزت دیوے۔ او آ گیا افضال بھٹی، او آ گیا رانا مونی، او آ گیا محسن لاہوریا۔ اینوں منہ کرو گے تے پتہ لگو گا۔ اسرار بھٹی آ گئی جی ٹیم گراؤنڈ دے وچ، 106/12 ایل استاد سرور سلو جٹ۔ بہت شکریہ جناب، ساڈے عزتاں والے 132 ای بی the دھرتی دے پردھان جناب چوہدری محمد اکرم صاحب، چوہدری محمد اکرم صاحب، میرے ورگے نکمے نوں اس قابل سمجھیا، محبت پیار پریت دا بہت سارا شکریہ۔ آ بھاولی جٹ، آ شہزادہ آیا ای اس دھرتی دا۔ ہاں جی، ٹھیک۔ بھاولی، آ جا ہن، تیریاں پہلاں گلاں ہون لگ پئیاں تے آ جاؤ۔ ہیں؟ والی بال استاد سلو نے کھیڈیا؟ نہیں۔ سلو ولوں کھیڈیا بھائی۔ ہاں، دانا مہر آ گیا جی۔ آ جا دانیا، بلے بلے، دانا مہر۔ سر منور گجر، 249 ای بی، گگو منڈی، نزاکت کھوکھر۔ ایہہ دانا میاں مہر دانا، ایہہ سر منور گجر، 249 ای بی، گگو منڈی، تصور گجر، تصور مدینہ والے، اوہناں دا شاگرد۔ بہت شکریہ جناب، ساڈے قائد شہر کراچی دے وچوں جناب چوہدری محمد اصغر صاحب، اوہناں ولوں بطور اناؤنسر محبتاں دا بہت سارا شکریہ۔ لو جی، ٹیم آ گئی دوجی وی، آ گئی ٹیم 4712 ایل دی، 4712 ایل دی ٹیم آ گئی۔ 4712 ایل دی ٹیم۔ وچ ہیگا اوہدے ناں دا۔ عثمان ڈوگر، مانا، پاکستان آرمی، سجاد۔ چل وی چل شہزادیو، آ گئی ٹیم۔ جگا کتھے آ؟ آ لے جگا آ گیا جی، جگا۔ چلو وی چلو۔ لو جی، ٹیم آ گئی گراؤنڈ دے وچ۔ شہباز ورک، پاکستان آرمی، پانڈا۔ ایہہ آ پانڈا، شہباز ورک۔ بلے بلے کرائی آ کل دوواں ٹیماں نے۔ اج سانھاں دا بھیڑ ہی ہونا انشاءاللہ پہلا میچ وی۔ بہت شکریہ جناب۔ ساڈے اج 25 دسمبر وی آ، ساڈے قائد محترم دی ولادت دا دن۔ پریاں دے پردھان نہیں لبھدے، وقاص گجر جی، پریاں دے پردھان نہیں لبھدے، دانشمند انسان نہیں لبھدے۔ پریاں دے پردھان نہیں لبھدے، دانشمند انسان نہیں لبھدے۔ نت جناح نہیں جمدیاں ماواں، سوکھے پاکستان نہیں لبھدے، سوکھے پاکستان نہیں لبھدے۔ شکریہ جناب ایڈووکیٹ صاحب چوہدری محمد لطیف نعیم صاحب، محبتاں دا بہت سارا شکریہ۔ لو جی، اک پاسے 106/12 ایل، دوجے پاسے 47/12 ایل۔ استاد اصغر علی اچھو انٹرنیشنل میچ ریفری، استاد غلام محمد گامی انٹرنیشنل میچ ریفری، لالا عبیداللہ کمبوہ دے استاد محترم تے بھائی محمد پرویز۔ ایہہ ٹیم آ گئی ہے جی گراؤنڈ دے وچ۔ لائیو چلوگا کبڈی جان پنجابیاں دی۔ وقاص مغل جہانیاں والا، چوہدری عامر شہزاد لک، ایہہ اوہناں the channel آ۔ دوسرے پاسے ساڈا ماجد گجر، آئی لو کبڈی۔ 5 لکھ لائکس آ، 5 لکھ اس منڈے دے فیس بک تے لائکس۔ شروع کراؤ جی، شروع، استاد محترم، میچ شروع کراؤ۔ بہت شکریہ جناب، ساڈے عزتاں والے، لجاں والے، بورے والے دی دھرتی دا اک برانڈ آ سپورٹس دے وچ، سٹوڈنٹ سپورٹس بورے والا، سٹوڈنٹ سپورٹس بورے والا۔ جناب استاد محترم استاد شاہد، جنہاں نے پاکستان نوں راشد جٹ ورگا شاگرد دتا، اوہ اوہناں دے استاد محترم سٹوڈنٹ سپورٹس بورے والا استاد شاہد صاحب، اوہناں نوں بطور اناؤنسر محبتاں دا بہت سارا شکریہ۔ شروع کراؤ جی، شروع کراؤ، شروع کراؤ، شروع کراؤ۔ میری جڑاں والی۔ جتھے تہاڈے پنڈ دے جٹاں نے فیکٹری پائی اے ایور گرین۔ 146 ای بی دے جٹ برادراں، میرے بالکل گوانڈ ایور گرین۔ زرعی ادویات دی اک نام آ شاہ کوٹ دے علاقے دے وچ، اوہناں شہزادیاں دا، اس دھرتی دے ہیرے بھائی محمد سلیم جٹ۔ چلو چلو ویر جی، شروع کرا لو ہن میچ، شروع کرا لو میچ، شروع کرا لو میچ، شروع کرا لو۔ استاد جی جاپھی دو، جاپھی دو، مارو سیٹی بھائی پرویز۔ استاد اصغر علی اچھو، 188 نلیاں والا پنڈ، استاد غلام محمد گامی، نواں لاہور۔ 63/12۔ 63/12 ایل، استاد پرویز۔ استاد جی میچ شروع کراؤ۔ آل نبی اولاد علی دی کرماں والی، بھاگاں والی، پاک پوتر دھرتی، پیر و مرشد، پاک مرشد سید سبحان شاہ بخاری۔ شروع کراؤ جی، شروع کراؤ، شروع کراؤ۔ الرٹ ہو جاؤ۔ استاد نصیر جٹ، پاکستان آرمی دے کوچ، قادر آباد دی دھرتی، پاکستان دا نئیں دنیا دا وڈا ناں۔ سجنو، بیلیو، مترو، 2022 دے وچ جنے سرکاری ایونٹ ہوئے آ، ساریاں دے وچ استاد محترم نے دسیا کہ ٹیم انج لڑائی دی آ، پاکستان آرمی دی ٹیم انٹر سروس دے وچ وی ون کیتی آ، تے جیہڑا وی کپ ہویا پاکستان آرمی، استاد the unit وی تے استاد دا آرمی دی ٹیم نوں وی جت دواؤن والا سوہنا آرمی دا مرشد استاد نصیر جٹ قادر آباد والے۔ تے دوجے پاسے ٹیم آ حاجی عبداللہ، حاجی عبداللہ گجر سعودی والے، سعودی عرب والے، ابوبکر گجر، ایہہ جناب چوہدری انور گجر صاحب دے پت۔ اپنی ٹیم تیار کر لو بھا جی، ٹیماں وڈیاں دوویں تیار کر لو۔ سکور تے اگوں سائیڈ تے ہوئے، دسنا تھا۔ نئیں، ہجے لکھیا کوئی نئیں، میچ نئیں ہویا شروع ہویا۔ شاباش، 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 شروع کرو، شروع کرو۔ جیہڑا تہاڈا کول کردی نا بھا جی، کھولتی اے۔ کھولتی اے۔ نئیں، اوہ انشاءاللہ اوداں ای بنوگا۔ اوہ میں بند کر دتی، اک بندہ وی ناپسند جیہڑی چیز کرے، اوہ ختم۔ نئیں، اوہ بھائی فیس کولوں پچھ کے۔ اپنا تنویر۔ کر لاں۔ تنویر۔ بہت شکریہ جی بھائی تنویر صاحب، محبتاں دا شکریہ۔ کی کرنی اے؟ ہاں جی۔ میں تھوڑا کھول دے۔ سجنو، بیلیو، مترو، ملک پاکستان دا ایہہ واحد میلہ۔ بھائی حفیظ، تیری جرأت نوں سلام آ۔ اینی ٹھنڈ دے وچ ایس گراؤنڈ چ منڈے نہاؤنے کتے سوکھی گل نئیں۔ جیہنے تیل بام گریس لائی ہوئی، ٹب وی درمیان چ آؤنا، صابن وی گائے سوپ آؤنی آ۔ ایتھے نہاؤنا جیہنے تیل بام گریس لیکوئڈ چیز کوئی وی لائی ہوئی۔ آہ دیکھ جیہڑا ورکاں دا پت تیار ہو گیا، استاد الطاف بٹ، دھارووالی شاہ کوٹ توں 4 کلومیٹر تے اس منڈے دا پنڈ آ۔ شاہ کوٹ رکشے والے نال گل کریے، 270 روپے لیندا سپیشل ایہناں دے پنڈ دے۔ چل وی دھارووالی والیا، شہباز ورک۔ پہلی کبڈی مڑ گیا۔ اچھا جی، پہلی کبڈی افضال بھٹی دی۔ ایہہ افضل بھٹی دا ویرا پہلی کبڈی پاؤگا۔ چل منڈیا، پا کبڈی۔ تاڑیاں مارو یار، میچ شروع ہو گیا۔ چل وی افضال بھٹی، اک کنی تے جگا، دوجی کنی تے کھڑا وا منڈا۔ مجاہد گجر کدھر چلا گیا؟ چھانی۔ چھانی تے افضال بھٹی، افضال بھٹی، پہلی کبڈی، بلے بلے ہوؤگی، بلے بلے۔ نمبر ہو گیا جی افضال بھٹی دا، نمبر ہو گیا استاد سرور سلو جٹ دا۔ چل وی ASI بھائی آصف جٹ دی ٹیم دی نمائندگی کردا ہویا منڈا شہباز ورک، شہباز ورک، شہباز ورک نوں لگا ہویا منڈا۔ نمبر ہو گیا جی شہباز ورک دا۔ افضل بھٹی لگا سی، افضال بھٹی دا وڈا ویرا۔ بہت شکریہ جناب، ماشاءاللہ پٹرولیم، جناب قابل احترام بھائی محمد سلیم صاحب، محبتاں دا شکریہ۔ اسرار بھٹی آ گیا ای، زخمی شیر بنیا ہویا بھٹیاں دا پت۔ چل وی اسرار بھٹی، اک کنی تے چھانی، دوجی کنی چھانی نال فیر ہوئی آ ٹکر۔ اسرار بھٹی تے چھانی، نمبر ہو گیا جی اسرار بھٹی دا، نمبر ہو گیا اسرار بھٹی دا، نمبر ہو گیا 106/12، استاد سرور سلو جٹ۔ ایہہ میرے ویر بھائی تبو گجر، سرور گجر دے گوڑھیاں محبتاں ایہناں منڈیاں دے ناں۔ کبڈی پاؤن واسطے آ گیا پاکستان آرمی والا مانا جٹ۔ جٹا، جٹ دے اگے دھانا مہر، ایہہ سر منور گجر۔ آہ نزاکت جٹ دا، اوئے ہوئے ہوئے ہوئے۔ آہ تاڑی لا یار آرمی دے شیر لئی۔ آ جیو مانیا۔ جیو مانیا، کمال کر دتی اے پترا۔ کبڈی پاؤن واسطے لاہور والا آ گیا محسن لاہوریا۔ چل وی محسن لاہوریا، اک اک پٹ تیرا سوا سوا من دا۔ چھانی کھڑا، جگا کھڑا ای، آہ دیکھ کاکا وی کھڑا۔ جگا لگا ای محسن لاہوریے نوں، محسن لاہوریا تے جگا، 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 محسن لاہوریا تے جگا، جگا، جگا۔ نمبر ہو گیا محسن لاہوریے دا، نمبر ہو گیا محسن لاہوریے دا۔ یار پنج لاٹاں دی جیہنوں جیہنوں کبڈی پسند آ، اک واری تاڑی لا لیو۔ کبڈی پاؤن واسطے گیا ہویا منڈا وقاص جٹ۔ وقاص جٹ، وقاص جٹ، رانا مونی، رانا مونی۔ نمبر ہو گیا جی وقاص جٹ دا، نمبر ہو گیا وقاص جٹ دا۔ چیمے، جٹھے، بٹ کبڈی کھیڈدے نیں تے کل گجر مہر رانے سارے جی۔ او دسو کیہڑے گھٹ کبڈی کھیڈدے نیں؟ ایہہ پنجاب دے کھیڈاں دی رانی اے۔ ہن تے رحمانی، تیلی، جٹ کبڈی کھیڈدے نیں۔ آ گیا منڈا بھٹیاں دا، افضال بھٹی، شانی بھٹی آیا ای، جگیا بھٹی آیا ای، کاکا لگا۔ لیکن کاکا جی، نمبر افضال بھٹی دا، نمبر ہو گیا استاد سرور سلو جٹ دا۔ چل بئی، آصف جٹ، نثار جٹ، ASI ولوں کبڈی پاؤن واسطے استاد الطاف بٹ the منڈا شاگرد شہباز ورک، پاکستان آرمی والا، پاکستان آرمی والا دھانا مہر لگا ای۔ فیر اک واری اکو جیہے جوسے آ منڈیاں دے، دھانا مہر، نمبر شہباز ورک the, number ہو گیا شہباز ورک دا۔ اسرار بھٹی، اسرار بھٹی، چل وی بھٹیا، اسرار بھٹی دی کبڈی، کیہڑا منڈا ڈک پاؤگا؟ اسد ڈکوگا، اسد لگا ای، اسد تے اسرار بھٹی، اسد تے اسرار بھٹی، بھٹی، اسد، ڈکو اسد، آ چل اوئے اسد، آ جی اوئے شہزادیا، ایہنے تے انج سٹیا جداں پٹھان ٹرک توں بسترا نئیں سٹدے، اوہ ماردے چلا کے۔ جی او شہزادیا، کبڈی پاؤن واسطے آ گیا پاکستان آرمی والا مانا، مانا پاکستان آرمی، پاکستان آرمی والا مانا۔ آ لگا ای 2 نمبر توں منڈا، 2 نمبر توں لگا راجا، لیکن نمبر ہو گیا محسن لاہوریا۔ چل وی لاہوریا، لاہوریا جگا تیری اڈیک چ آ۔ آ چھانی، چھانی جٹ، چھانی، چھانی جٹ تے محسن لاہوریا، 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 لاہوریا۔ آ گیا جی۔ ایہہ سدھا عارف والوں ساہیوال، ساہیوالوں سدھا لاہوریا۔ نمبر لاہور دا۔ 47-12L 5 پوائنٹ، 106-12L 6 پوائنٹ، اک نمبر دا فرق اے۔ ایہنوں کہندے 19-20، 19-20، 19-20 میچ آ۔ پنج لاٹاں والا میلہ، آلِ نبی اولادِ علی، پیر و مرشد، سوہنا مرشد پاک۔ آ لگ گیا رانا مونی، رانا مونی تے وقاص جٹ، رانا جٹ، رانا جٹ۔ ہائے ہائے ہائے، دیکھ ذرا جٹ نکل کے آیا۔ بھائی حفیظ انج نکل گیا جداں کھرے چڑھاؤندے آ، سابن دی گاچی نئیں ہتھوں نکلدی۔ اوہ ڈگدی وی اوتھے، بندہ کہندا دفع کرو، ہن کی چکنی اے۔ کبڈی پاؤن واسطے آ گیا افضال بھٹی۔ چل وی بھٹی، افضال بھٹی، افضل بھٹی دا ویرا، اگے کاکا، اگے جگے نے کل وی دھن دھن کرائی سی۔ آ لگا ای منڈا اسد، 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 اسد۔ آ شیر کہندے اسد دا مینا ہوندا۔ منڈا شیراں وانگوں لگا ای افضال بھٹی نوں، افضال بھٹی تے اسد، افضال بھٹی تے اسد۔ پڑ پے گئے نیں سانگاں دے، کبڈی دے میدان دے اندر۔ بلے، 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 بلے۔ نمبر افضال بھٹی دا۔ او بھٹی ایدھر آ اوئے، او بھٹی ایدھر آ۔ بھٹی ایدھر آ، بسم اللہ کریے۔ ایڈووکیٹ صاحب، من گیا تہانوں۔ اینی ٹھنڈ چ مکا۔ آ جا، آ جا بھٹی، آ جا ایدھر۔ چل وی شہباز ورک، چل ورکا۔ رکو جی، ٹائم آؤٹ۔ نمبر جاپھی دا سی۔ پہلاں دس دے، میں ایہنوں بندے نوں سد۔ آ جا ویرے، آ جا ہن، مڑ کے نئیں آؤنا۔ اللہ دی سپرد۔ جاپھی توں وی آ جا اورے۔ ہیلو بھائی اسد، آ جا یار۔ ایداں تے ساڈے نال نہ کر، سانوں پتہ۔ فرسٹ ٹائم ہتھ ماریا کر استاد غلام محمد، بانہہ سدھی کریا کرو ذرا۔ کبڈی پاؤن واسطے آ گیا شہباز ورک، چل وی ورکا، رانا مونی، دانا مہر، دانا مہر تے شہباز ورک۔ نمبر ہو گیا جی ورک دا، نمبر ہو گیا الطاف بٹ they سوہنے شاگرد دا۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ کبڈی پاؤگا اسرار بھٹی۔ چل وی بھٹیا، اسرار بھٹی، جگیا بھٹی آیا ای، آ چھانی جٹ بھٹی آیا ای، چلو کاکیا بھٹی آیا ای، بھٹی آ گیا، بھٹی، بھٹی لگ گیا جگا، جگا تے بھٹی، جگا، جگا، چل بھٹیا، ڈاکو جگیا، ڈاکو جگیا، بھجو بھٹیا، بھٹی، آ پنج لاٹاں دا میلہ، تاڑی کھچ دیو۔ کمال کرتا منڈے نے، جگا، آ جیو جگیا، جگیا کمال کر گیا۔ نمبر ہو گیا جی جگے دا۔ جگیا ایدھر آ ذرا، ایدھر آ۔ تیرے نال تے آپاں نوں ویسے پیار آ، آ جا۔ کبڈی پاؤن واسطے آ گیا مانا، پاکستان آرمی، پاکستان آرمی۔ اس منڈے نے قادر آباد ولوں 72 AB باہمنی والے دے وچ وی دھمالاں پوائیاں سی۔ سرفراز بل دے میلے تے آ لگا ہویا وڈے مانے دیاں گلاں ہون گیاں۔ زمان مانا جٹ قادر آبادیا، وڈے میچ دے وچ بلے بلے ہوؤگی۔ استاد نصیر جٹ دے شیر اک پاسے، دوجے پاسے عبداللہ گجر، ابوبکر گجر دی ٹیم۔ کبڈی محسن لاہوریے دی، محسن لاہوریا۔ اگے چھانی جٹ وی کھڑا، چھانی جٹ لگائی، چھانی جٹ، محسن تے چھانی، محسن تے چھانی، زور تگڑا، ڈک، ڈک، محسن لاہوریا۔ بس وی بس، بارڈروں پار فوجی نہیں مارنے، توں آپ ہی کھلیاں نال کراس کر گیا۔ کبڈی پاؤن واسطے وقاص جٹ، چل وی جٹا۔ ساڈے گدی نشین دربار عالیہ صوفی جمیل اختر صاحب پورا مان رکھن ڈئے منڈیاں دا۔ چھڈو جی چھڈو، ایداں نہیں ویرے، سپ دھی نوں لڑے، رس ماں نوں چڑھے۔ ایداں نہیں، جیہنوں ٹچ آ اوہی جپھی پاؤ۔ نمبر ہو گیا جی وقاص جٹ دا، نمبر ہو گیا وقاص جٹ دا۔ افضال بھٹی آ گیا جی۔ اگلی واری ایہناں دوواں منڈیاں نے کمال کیتی آ۔ بھائی عبدالحفیظ دی وسل نے دسیا کہ افضال بھٹی، تیرا ٹائم ایدھر مک گیا۔ ساڈے تے ریفریاں نے وی بلے بلے کراتی آ۔ آہ کبڈی افضال بھٹی دی دیکھنی آ، جگا لگو گا۔ آہ اسد نوں ماریا ٹچ تے نمبر ہو گیا افضل بھٹی دے ویرے افضال بھٹی دا۔ نمبر ہو گیا استاد سرور سلو جٹ دا۔ 11 پوائنٹ ہو گئے 47 12 ایل دے، 8 پوائنٹ آ 106 12 ایل دے۔ کبڈی شہباز ورک دی، شہباز ورک کبڈی تے، ورک گیا اے 47 12 ایل ولوں۔ 11-8 دا میچ اے۔ دانا مہر، دانا مہر، نمبر ہو گیا ورک دا۔ جٹاں دا پت کہندا آ جا ذرا مہرا، نمبر ہو گیا جٹ دا، نمبر ہو گیا شہباز ورک دا۔ اسرار آ گیا ای، اسرار بھٹی۔ کل ہلکی جیہی سٹ لگی منڈے دے اکھ تے، لیکن منڈا اپنے پنڈ دا جھنڈا اچا کرن لئی جگے دے موہرے آ گیا ای، اسد دے موہرے آ گیا ای۔ آہ لگ گیا ای جگا، آہ لگ گیا ای جگا۔ اسرار بھٹی، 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 جگا، جگا، جگا۔ او ٹکدی نہیں دنیا، ٹکاؤنی پیندی آ۔ او بلے بلے ہوندی نہیں جگیا، کراؤنی پیندی آ۔ آ جی اوئے، آ جی اوئے جگیا، جی اوئے جگیا، جگیا ایدھر آ، جگیا ایدھر آ۔ ایدھر آ، ایدھر آ، شہزادیا ایدھر آ۔ کبڈی پاؤن واسطے آ گیا مانا، پاکستان آرمی۔ مانا لگ گیا رانا مونی، رانا مونی، رانا مونی، رانا جٹ، جٹ تے رانا، نمبر ہو گیا جٹ دا، نمبر ہو گیا مانے جٹ دا۔ واٹر بریک، پانی جی، واٹر بریک ہو گئی جی، واٹر بریک۔ نہیں، بہہ جاؤ تسیں، استاد جی، بہہ جاؤ۔ Water break. روپ کوئی جگیر نہیں ہوندی، ہیر وی اک دن ہیر نہیں ہوندی۔ شیشے ساہمے میں ہوندا واں، وچ میری تصویر نہیں ہوندی۔ تے بندے نوں کجھ کر دیندی اے دولت، آپ امیر نہیں ہوندی۔ او 5 لکھ لائکس والا فیس بک the page Majid گجر، آ ماجد گجر آئی لو کبڈی والا، تے ساڈا کبڈی جان پنجابیاں دی۔ وقاص مغل جہانیاں والا لائیو چلاؤن ڈیا۔ آل نبی اولاد علی، پیر و مرشد پیر سید سبحان شاہ بخاری رحمت اللہ علیہ سرکار دا میلہ، بابا جی پیر و مرشد بابا خوشی محمد رحمت اللہ علیہ سرکار دا میلہ، بابا جی پیر و مرشد بابا بشیر احمد ملنگ سرکار پنج لاٹاں دی کرماں والی بھاگاں والی دھرتی دا میلہ پوری دنیا دے وچ لائیو چلن ڈیا۔ گدی نشین دربار عالیہ صوفی جمیل اختر صاحب، اوہناں دی چھتر چھاویں میلہ سجیا۔ صدر کبڈی ٹورنامنٹ پیر محمد مہر صاحب، نائب صدر مہر ممتاز حسین، فنانس سیکرٹری پیراں دتہ، جنرل سیکرٹری راشد فاروق صاحب تے جناب قابل احترام اشفاق حسین ملنگ تے ساڈا سوہنا تے لجپال ویر جناب عزتاں والے پردھان بھائی عبدالحفیظ صاحب، مہر صدیق صاحب دے شہزادے جیہے پت ارحم حفیظ، عون حفیظ دے والد محترم، جنہاں دیاں پوریاں محنتاں منڈیاں دے نال۔ واٹر بریک پہلا چلدا ہویا۔ سارے سجناں، بیلیاں، متراں دا، آؤن والے سارے ویراں دا بہت سارا شکریہ۔ تسیں جتھوں کتوں وی آئے ہو، ساڈے پنڈ دے، ساڈے میلے دے تسیں پردھان بنے ہو، پروہنے بنے ہو، ساڈے میلے دا تسیں شنگار بنے ہو۔ سارے سجناں، بیلیاں، متراں دا بہت سارا شکریہ۔ پہلی واٹر بریک، سکور آ 14 47 12 ایل دے تے 8 پوائنٹ آ 106 12 ایل دے۔ 8 تے 6 14، 6 نمبراں دا فرق پہلی واٹر بریک دے وچ۔ پہلی واٹر بریک چ 6 نمبراں دا فرق چلدا ہویا۔ وڈیاں ٹیماں بھائی جان قادر آباد تے 42 بی عبداللہ گجر، استاد نصیر جٹ، تیل بام گریس لیک ور چیز لگی۔ نہیں ہوئی، منڈا گراؤنڈ توں باہر ہو جانا نہا دھو کے۔ بھا جی، تیل بام گریس کسے صورت تے منظور نہیں ہونی۔ دوویں ٹیماں گراؤنڈ دے وچ اپڑن دی کوشش کریو ہاف ٹائم توں بعد۔ ہاف ٹائم توں بعد دوویں ٹیماں گراؤنڈ چ آ جائیو۔ ٹیماں تیار کر لو استاد محترم، ٹیماں تیار کر لو۔ ٹیماں دوویں۔ لو جی، میچ ہون لگا واٹر بریک توں بعد شروع۔ چل وی شہزادیا، کبڈی پاؤن واسطے محسن لاہوریا آ گئے فیر اک واری۔ چل وی محسن لاہوریا، محسن لاہوریے نوں اگے کیہڑا منڈا راہ ڈکو گا محسن لاہوریے دی؟ تندور والے بندے تندور تے پہنچو، ایتھے نہ بیٹھو، کہہ تا جی۔ محسن لاہوریا، محسن لاہوریا، آہ ٹک پائی آ منڈے نے، آہ ٹک پائی آ چھانی نے، چھانی جٹ۔ نمبر ہو گیا جی چھانی دا۔ بہت شکریہ جی، قابل احترام بابا حشمت علی جناب، بہت شکریہ محبت پیار پریت دا۔ بابا جی حشمت علی صاحب، محبت پیار پریت دا شکریہ۔ وقاص جٹ گیا ای کبڈی تے۔ چل وی جٹا، چک دے پھٹا یارا، ایویں نہیں کہندے یاری جٹ دی تے توں تاں موچھا، کدی نہیں وچکاروں ٹٹدے۔ دانا مہر وی، رانا موہنی ہویا ای موہرے، رانا موہنی تے وقاص، رانا موہنی تے وقاص۔ آہ جوڑ پیا ای، آہ ڈک لئیے تیری اسیں راہ سجنا، اسیں ڈک کے وکھا دینے ساہ سجنا۔ راہ ڈکی آ رانے نے، راہ ڈکی آ جٹ دی، رانا جٹ، رانا جٹ، رانا جٹ۔ رانا صاحب اپنا ہی پیر باہر ہو گیا۔ سیانے کہندے راہ کرائی نہ پئیے۔ آ جا جٹا، آ جا، آ جا، آ جا، ارے آ جا، بڑا سوہنا نمبر لے آئے، آ جا ارے۔ کبڈی پاؤن واسطے افضال بھٹی، افضال بھٹی۔ چل وی بھٹیا، افضل بھٹی دا نکا ویر آیا ای کبڈی تے۔ افضل بھٹی جپھیاں دے وچ کمالاں کردا، نکا ویرا ریڈاں پاؤندا تگڑیاں۔ استاد سرور سلو جٹ دی ٹریننگ، دوجے پاسے آصف جٹ دی ٹریننگ۔ منڈیاں دے وچوں جھاتیاں ماردی آ۔ آہ چھانی جٹاں دا پت لگ گیا ای بھٹی نوں۔ آہ جٹ تے بھٹی دا جوڑ پے گیا ای۔ آہ پھس گئی جان شکنجے اندر تے چیوں ویلن وچ گنا۔ راہ نوں کہو رے محمد، جے ہن روے تے منا، جے ہن روے تے منا۔ چھانی ادھر آ بئی، چھانی ادھر آ۔ آ بھائی پچھے واجاں مارن ڈئے، آ ذرا شہزادیا۔ کبڈی شہباز ورک دی، شہباز ورک، آہ سٹوڈنٹ سپورٹس بورے والے والے، استاد محترم استاد شاہ صاحب، اوہناں دی محبت پیار پریت نوں وی سلام آ۔ شہباز ورک دی کبڈی آ، ورک دی کبڈی، دانا مہر لگا ای، دانا مہر۔ سر منور گجر 249 ای بی گگو منڈی والے، تصور مدینہ والے، سر تبو گجر، کاشی خان پٹھان، 49 ای بی گگو منڈی والے ویراں دی محبت۔ کبڈی پاؤن واسطے اسرار بھٹی۔ چل وی بھٹیا، جگا، اسد، کاکا۔ کیہڑا منڈا؟ ہائے ہائے، دیکھ ذرا جگے دیاں لگنیاں، جگا تے اسرار بھٹی میرے بالکل گوانڈ لگے منڈے۔ جگا، اسرار بھٹی، جگا بھٹی، جگا بھٹی، بلے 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 بلے۔ او تاڑی مار دیو۔ او کمال ہو گئی اے، لاٹاں دا میلہ۔ آ جیا جگیا، آ جیا جگیا، جگیا لچھاں نہ لویٹ، ادھر آ۔ آ رہیا جی جگا، جگا آوے نہ آوے، میں ٹیکا لواؤں گا اج۔ بالکل ٹھیک اے سارے محترم۔ لو جی، وڈا ہی اعلان ہو گیا۔ بھائی حفیظ صاحب میرے واسطے، بھائی شاہ سٹوڈنٹ سپورٹس ولوں میرے واسطے ٹریک سوٹ ہو گیا جی۔ بھائی شاہ صاحب، آئی لو you, اللہ پاک ہور عزت دیوے۔ راشد جٹ نے ویسے وی تہاڈا نام پورے پاکستان چ اچا، دنیا چ اچا کیتا، سٹوڈنٹ سپورٹس بورے والا۔ سانوں ہن اپنا لالچ پے گیا، ٹریک سوٹ ملنا اج انشاءاللہ۔ کبڈی پاؤن واسطے آ گیا لاہوریا۔ چل وی محسن لاہوریا شہزادیا، آہ پنج لاٹاں دا میلہ، ایویں نہیں پاکستان دے وڈا ٹورنامنٹ کہندے اس ٹورنامنٹ نوں۔ پاکستان دے وڈے ٹورنامنٹ چ اک برانڈ آ۔ محسن لاہوریے دی کبڈی آ۔ نمبر وی محسن لاہوریے دا، استاد غلام محمد گامی دی وسل اے۔ لاہوریا، اک واری سٹیج تے آؤنا شہزادیا، توں وی بلے بلے کرائی آ ساڈے کرماں والے سٹیج تے۔ انشاءاللہ لجپالاں دی دھرتی آ، آل نبی اولاد علی دی دھرتی۔ ایہہ دھرتی اوہ آ جتھوں فیض لے لے کے لوک جاندے آ۔ محسن لاہوریا آ جا ذرا۔ ساڈے بابا جی گدی نشین دربار عالیہ صوفی جمیل اختر صاحب، ساڈی لجپال سرکاراں کول، آ ذرا۔ نمبر ہو گیا جی وقاص جٹ دا، نمبر ہو گیا وقاص جٹ دا۔ اگلی کبڈی پاؤن واسطے ٹر پیا منڈا بھٹیاں دا، افضال بھٹی، بھائی عبدالحفیظ چیف ریفری، اک پاسے استاد غلام محمد گامی، دوجے پاسے استاد اصغر علی اچھو، ساڈا بھائی پرویز اک پاسے لائن مین تے دوجے پاسے ادھر، ہائے ہائے ہائے، آ۔ ایان بھٹی، ہو گیا ای، ہو گیا ای، ہو گیا ای، کاکا، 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 کاکا بھٹی، کاکا دے بھٹی۔ ہاں جی، او کاکا، کاکے نے ماشاءاللہ جونٹی روڈ طرح سلپ چوں کیچ کرن دی کوشش کیتی، لیکن گل نہیں بنی۔ کاکا بھٹی، بھٹی آ۔ شہباز ورک آیا ای، شہباز ورک پاکستان آرمی والا، استاد نصیر جٹ دا شیر اے۔ آ گیا شہباز ورک، ورک، آ لگا ای افضل بھٹی، افضل بھٹی تے ورک، آ جوڑ پے گئی۔ سفنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لیاں باہواں، درد دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ نمبر، آ جا ورکا ادھر، شہباز ادھر آ پت اوئے۔ ویلے سر گل بہت چنگی سی۔ استاد محترم، نمبر وی دسی آیا کر۔ بھا جی، اوہ اذان ہون ڈئی اے۔ اذان ہون ڈئی سی۔ 22 پوائنٹ ہے جی 4712 ایل دے۔ تے بس ٹھیک ہے جی۔ کبڈی محسن لاہوریے دی، نمبر ہو گیا جی محسن لاہوریے دا۔ بہت شکریہ ایڈووکیٹ صاحب، محبت پیار پریت دا شکریہ۔ چوہدری محمد نعیم لطیف ایڈووکیٹ ہائی کورٹ، اوہناں ولوں بطور اناؤنسر محبتاں دا شکریہ۔ کبڈی وقاص جٹ، چل وی جٹا، وقاص جٹ نوں اک کنی تے افضل بھٹی، دھانا مہر رانا مونی، رانا مونی لگو گا، دھانا مہر لگو گا، افضل بھٹی لگا ای، افضل بھٹی تے وقاص جٹ، جٹ تے بھٹی، جٹ تے بھٹی۔ آئے ہائے، اک مزاحیہ فلم وی آ، دلہ بھٹی تے آؤ پھس گئے بھٹی۔ نمبر ہو گیا جی جٹ دا۔ نمبر وقاص جٹ دا۔ بھٹی جی باہر ہو گئے ہو۔ سیانے کہندے، رہو کرائے نہ پئیے بھاویں دور ہووے، پھٹا ددھ نہ پئیے بھاویں نور ہووے، تے ماں پیو نوں کدے وی ماڑا نہ کہیے، بھاویں اوہناں وچ قصور ہووے۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا فیر اک واری۔ اب نکا ویر آیا ای افضل بھٹی، جگیا افضل بھٹی آ گیا ای۔ استاد نثار جٹ، استاد آصف جٹ، ASI Punjab پولیس دے چار شکرے۔ آ دیکھ یارا جگا، آ جگا کرو گا ASI والا تفتیش کہ نہیں؟ نہ جی نہ، مجرم بھج گئے۔ نمبر ہو گیا جی افضل بھٹی دا، نمبر ہو گیا افضل بھٹی دا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر اک واری ورکاں دا پت شہباز ورک۔ چل وی ورکا، وڈیاں ٹیماں دوویں تیار ہوو۔ استاد محترم، وڈیاں ٹیماں رانا مونی، رانا مونی تے شہباز ورک، رانا مونی تے شہباز ورک۔ نمبر ہو گیا جی شہباز ورک دا، نمبر ہو گیا پاڈے جٹ دا، ورکاں دا پت۔ استاد الطاف بٹ دھارووالی، شاہ کوٹ توں سانگلے والے روڈ تے 4 کلومیٹر تے پہلا سوآ، اوس سوئے دے کنارے اس منڈے دا پنڈ۔ کبڈی پاؤن واسطے آ گیا اسرار بھٹی۔ چل وی کاکا، او چھانی جٹ، بڑا ناں پترا تیرا۔ کاکا لگا ای، کاکا لگا ای، کاکا، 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 کاکا تے اسرار بھٹی۔ کاکا تم ادھر رہو، ہم جا رہے ہیں۔ نمبر ہو گیا اسرار بھٹی دا، نمبر ہو گیا اسرار بھٹی دا۔ آ گیا ڈوگر۔ عثمان۔ عثمان ڈوگر، عثمان ڈوگر۔ گل چ سکھاں دی تویتڑی ڈوگر دے۔ چل وی ڈوگرا، رانا لگا ای ڈوگر نوں۔ رانا تے ڈوگر، رانا تے ڈوگر، رانا تے ڈوگر، رانا تے ڈوگر۔ نمبر ہو گیا جی ڈوگر دا، نمبر ہو گیا ڈوگر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا محسن لاہوریا۔ محسن لاہوریا کبڈی تے۔ چل وی لاہوریا۔ اگلیاں ٹیماں، اگلیاں ٹیماں تیار ہو جاؤ جی۔ محسن لاہوریا کبڈی تے جگیا لاہوریا آ گیا، جگیا، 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 جگیا۔ آؤ جاندا ای محسن لاہوریا نچدا ٹپدا۔ کہندا، لے ڈک لا، میں جانا ہن گانہہ نوں، مڑ کے نہ ویکھاں گا پچھانہہ نوں۔ اللہ سوہنا ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں، متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں۔ وقاص جٹ، وقاص جٹ تے افضل بھٹی۔ ٹچ۔ نمبر ہو گیا جی وقاص بھٹی دا، نمبر ہو گیا وقاص بھٹی دا۔ ہاف ٹائم ہو گیا، ہاف ٹائم ہو گیا جی، ہاف ٹائم۔ 47-12 ہے۔ ہاف ٹائم ہو گیا جی۔ ابوبکر گجر، ویلکم گجرا۔ بھائی عبداللہ گجر، چوہدری انور گجر دے پت، ٹیم تیار کر لو یار۔ استاد نصیر جٹ جی، ٹیم تیار کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ ٹیماں دوویں گراؤنڈ دے وچ لے آؤ۔ آل نبی، اولاد علی، پیر و مرشد پیر سید سبحان شاہ بخاری رحمت اللہ علیہ، بابا خوشی محمد رحمت اللہ علیہ سرکار، پیر و مرشد بابا مشیر احمد ملنگ سرکار دے سالانہ عرس مبارک تے صدر ٹورنامنٹ پیر محمد مہر صاحب، نائب صدر مہر ممتاز حسین صاحب، پیراں دتہ راشد فاروق صاحب تے جناب ساڈے گدی نشین دربار عالیہ صوفی جمیل اختر صاحب، ساڈے لجپال سرکاراں دی چھتر چھاویں، اشفاق حسین ملنگ، تنویر حیدر، محمد سبحان، ارحم حفیظ، عون حفیظ، مہر محمد صدیق دا پت بھائی محمد حفیظ، اوہناں ویراں دیاں محبتاں، ارشاد اعجاز 1122 والے، حاجی عبدالرشید صاحب، ذوالفقار مہر صاحب، بابا حشمت علی، صوفی افتخار علی، حاجی عبدالستار، مزمل جبار، حاجی تجمل حسین، حاجی آصف فاروق، حاجی محمد فرحان عرف باؤ، طارق لطیف، ڈاکٹر محمد امجد، ڈاکٹر عفیف اللہ، چوہدری محمد اکرم 132 EB، ماشاءاللہ پٹرولیم سروس والے محمد سلیم صاحب، محمد فرزند علی، نعمت علی چوہدری، محمد عمیر صاحب رحیم یار خان، جناب چوہدری محمد لطیف نعیم advocate high court, Owais electric store tent service تے ساڈے ساؤنڈ دا اک برانڈ ملک احمد ایکو ساؤنڈ سسٹم، احمد ساؤنڈ سسٹم، ودھیا ساؤنڈ جی بورے والے دی دھرتی دا۔ پنجاب پولیس دے سارے شیر جواناں نوں ویلکم، 1122 والے سارے شہزادے ویر خدمتگاراں نوں اس گراؤنڈ دے وچ ویلکم، خوش آمدید۔ 146 EB 5 لاٹ، 146 EB 5 لاٹاں دی پاک پوتر دھرتی تے سارے آؤن والیاں سجناں، بیلیاں، متراں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ست بسم اللہ۔ ہن اگلیاں ٹیماں بھاجی، اگلیاں ٹیماں بھاجی تیار ہووو، وڈیاں ٹیماں انٹرنیشنل۔ Welcome, welcome, welcome جناب چوہدری پاک علی گجر۔ اج سویر دے 47 فون کیتے۔ چوہدری اختر گجر، چوہدری ساجد گجر، چوہدری مجاہد گجر، چوہدری طارق گجر تے ساڈا کبڈی دا شہزادہ چھانے سیال دا ڈوڑا ویر شہاد گجر، 18 گجراں دی دھرتی دے پردھان بھائی حفیظ جی، چوہدری اختر گجر صاحب وی اپڑ گئے آ۔ ویلکم جی چوہدری باغ علی گجر دے شہزادے پت نوں۔ کبڈی پاؤن واسطے آ گیا ڈوگراں دا پت۔ چل وی عثمان ڈوگر، ڈوگرا، مہر دھانا کھڑا ای، رانا مونی کھڑا ای۔ ایہہ کبڈی کدھر نوں جاؤگی، دوجا ہاف دسوگا۔ دھانا مہر ہو گیا سٹارٹ، دھانا مہر۔ ٹریننگاں لئیاں منڈے نے نزاکت جٹ کول، سر منور گجر 49 EB، گگو منڈی 249 EB والے کول ٹریننگاں لئیاں دھانے مہر نے۔ ایہہ کاشی رائے دے نال، ثاقب ہیرے دے نال، ڈبو گجر دے وڈے ویرے دا شاگرد آ، نزاکت جٹ دا منڈا شاگرد آ دھانا مہر۔ نمبر ہو گیا جی دھانے مہر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا منڈا فیر اک واری افضال بھٹی۔ لے وی بھٹیا، پا ہاں ذرا نمبراں دا فرق پترا، تھوڑا فرق کر دے ذرا۔ آ کبڈی جگا۔ ہن پتہ ای نہیں بندے، تھوڑے جیہے بندے گراؤنڈ چ اج بندے ماشاءاللہ کافی ہو گئے، اللہ خیر کرے۔ افضال بھٹی، افضال بھٹی، بھٹی۔ نمبر جاپھی دا۔ مینوں تے لگدا ریفریاں نوں وی انعام ملنا چاہیدا اک واری، جداں سوہنے فیصلے ہون ڈئے آ نا بھائی حفیظ، ریفریاں دا وی اک واری انعام بندا۔ کبڈی پاؤن واسطے آ گیا شہباز ورک۔ چل وی ورکا، پاکستان آرمی دا شہزادہ، پاکستان آرمی دا ہیرا ورک۔ پاڈا کہندے آ، پاڈا کہندے آ، دھاروالی والا پاڈا۔ آ لگا ای افضل بھٹی، لیکن اوہ جاندا ای پاڈا نچدا ٹپدا۔ اگلیاں ٹیماں بھا جی تیار ہووو، اگلیاں ٹیماں دوویں تیار ہووو۔ ابوبکر گجر دی ٹیم تیار کرو۔ کبڈی پاؤن واسطے اسرار بھٹی۔ چل وی اسرار بھٹی۔ آ ساڈے گھوڑیاں والا گجر وی آ کے بہہ گیا ساڈے سٹیج تے۔ چوہدری اختر گجر صاحب، ویلکم، خوش آمدید۔ اسرار بھٹی دی کبڈی ویکھنی آ۔ چاراں جاپھیاں دے وچوں بھٹی نوں کیہڑا منڈا ڈک پاؤگا؟ سانی جٹ کہندا میں ڈکدا۔ چل بھٹی، ڈک او جٹا۔ دیکھ ذرا جٹ تے بھٹی، جٹ تے بھٹی دا جوڑ پے گیا ای، جوڑ پے گیا ای۔ کہندے گوشت ہڈی دا، کھدر کھڈی دا، سب کھیڈاں توں ودھ سواد کبڈی دا، سب کھیڈاں توں ودھ سواد کبڈی دا۔ نمبر ہو گیا جی، اسرار کرالا بھٹی ایدھر آ گیا۔ سنی بلال لوا لا پت، لوا لا مفت، اللہ دی سونہہ۔ چل وی وقاص جٹ، چل وی جٹا، وقاص جٹ۔ ساڈے اپنے ویرے جناب چوہدری ارشاد اعجاز 1122 والے، پوریاں محبتاں تے سارے عملے دا پورا پیار آ۔ 1122 والے شہزادے، پاکستان دی نہیں، دنیا دی سب توں سوہنی سروس۔ آؤ دیکھ ذرا جاندا ہویا وقاص جٹ۔ نمبر ہو گیا جی وقاص جٹ دا۔ کبڈی پاؤگا لاہوریا، محسن لاہوریا، پا ہاں ذرا کبڈی۔ ویلکم جناب، گراؤنڈ آمد تے پاکستان آرمی دے کوچ استاد نصیر جٹ قادر آباد والے۔ استاد محترم، گراؤنڈ آمد دا بہت سارا شکریہ۔ بہت شکریہ جی۔ جناب ساڈے قابل احترام ہٹ چوہدری باغ علی گجر دا پت ادھر جگا لویٹا مار گیا ای۔ ہاں جی، آ جگیا۔ بہت شکریہ جناب چوہدری اختر گجر، چوہدری طارق گجر، چوہدری ساجد گجر، چوہدری مجاہد گجر یو کے والا، اوہدا ویزا، محبتاں دا شکریہ۔ بھائی اختر گجر۔ کبڈی مانا جٹ آ گیا ای پاکستان آرمی والا۔ چل وی جٹا، دانا، میاں دانا مہر، افضل بھٹی، رانا مونی، لگا جی دانا مہر، دانا مہر تے مانا جٹ۔ نمبر ہو گیا جی مانے جٹ دا، نمبر ہو گیا آرمی والے جٹ دا۔ اگلی کبڈی پاؤن واسطے افضال بھٹی۔ ٹیماں اگلیاں بھا جی تیار ہو کے گراؤنڈ چ آؤ، ٹیماں وڈیاں تیار ہو کے گراؤنڈ چ آؤ۔ ٹیماں نوں ادھر لے کے جانا جی، بے فکر ہو۔ ٹیماں بھائی جان، ہاں جی، 5 منٹاں چ دوویں ٹیماں، بھائی حفیظ ولوں اعلان آ جی، ریکویسٹ آ جی، ترلا جی دوواں ٹیماں اگے۔ انشاءاللہ بے فکر ہو جی، 5 منٹاں بعد ٹیم آ جاؤ۔ ہائے ہائے جی، افضال بھٹی، آ جی او بھٹیا، بھٹی ایدھر نوں آئیں ذرا میرے ولوں اک واری۔ آئیں، آئیں، ببر شیرا آئیں ذرا اک واری۔ ساڈے کرماں والے سٹیج تے آ، کبڈی عثمان ڈوگر دی۔ آ وڈیو منڈیو تیار ہو جاؤ چھیتی چھیتی، ٹینشن نہ لیو۔ ساڈے کرماں والا بھاگاں والا سٹیج پورا راضی کر کے بھیجوگا۔ ایہہ پنج لاٹاں دا میلہ وا، ایتھوں کوئی منڈا خالی نہیں جاندا۔ ایدھر دیکھ، رانا مونی لگا ہویا ڈوگر نوں۔ عثمان ڈوگر، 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 ہاں جی، آ ڈوگرا، آ ڈوگر تے کمالاں ہی کری جاندا۔ نمبر ہو گیا عثمان ڈوگر دا۔ کبڈی پاؤگا اسرار بھٹی۔ چل وی بھٹی، اسرار بھٹی۔ او جگیا، اج تے تیرا ناں امبراں تے بولدا، اج تے امبراں وانگوں تارا بن گیا۔ جاپھیاں دے وچ للکارے مار مار جپھے کردا۔ آ سانی جٹ وی کسے توں گھٹ نہیں۔ سانی جٹ، او بھٹی، اسرار بھٹی تے سانی جٹ، جٹ، بھٹی، جٹ۔ آیو ٹیکنیکل کبڈی جدوں وی لگدا، سانی جٹ ہی لگا ای۔ نمبر ہو گیا سانی جٹ دا۔ جٹا ایدھر آ۔ آ جا، لوکی پچھوں کہن لگ گئے، جگا پتہ نہیں گھمار آ منڈا، ہر واری سد لیندا، پتہ نہیں جگا کون آ بھائی، برادری کیہڑی آ۔ میری برادری نہیں بھائی۔ آ گیا سانی جٹ وی۔ کبڈی پاؤن واسطے آ گیا وقاص جٹ۔ چل وی جٹا، دانا مہر، دانا مہر تے وقاص جٹ۔ نمبر ہو گیا جی وقاص جٹ دا۔ محسن لاہوریا، محسن لاہوریا، قادر آباد تے عبداللہ گجر، سر نصیر جٹ پاکستان آرمی کوچ قادر آباد کبڈی کلب، کوچ پاکستان آرمی ٹیم لے آؤ۔ آ۔ نواں پروہنا، نواں پروہنا، نواں۔ لیکن نمبر ہو گیا محسن لاہوریے دا، نمبر ہو گیا استاد سرور سلو جٹ دا۔ استاد جی، سائیڈ تے تھوڑا جیہا ہویو۔ نہیں، کبڈی پاؤن واسطے مانا، چل وی مانیا، مانا دانا مہر، دانا مہر، رانا مونی۔ کیہڑا منڈا لگو گا؟ کیہڑا منڈا لگو گا؟ دانا مہر، واہ جی واہ۔ آ جیو، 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 جیو۔ ارحم لگا ای، ارحم لگا ای، ارحم، ارحم، ارحم۔ مانا جٹ آرمی والا، آؤ جاندا ای آرمی۔ افیال بھٹی، چل وی افیال بھٹی، 4712L، استاد نثار جٹ، استاد آصف جٹ، ASI Punjab پولیس، چار ہیرے کھڑے آ، چار توپاں جیہڑیاں 4712L نیں، چار توپاں جیہڑیاں۔ آ لگا ای جٹاں دا پت چھانی جٹ، چھانی جٹ تے بھٹی۔ نمبر ہو گیا جی افضال بھٹی دا، افضل بھٹی دے ویرے دا۔ آ ساڈے 1122 والے شہزادے جناب قابل احترام چوہدری ارشاد اعجاز صاحب پوری ذمہ داری گراؤنڈ دی سانبھ کے بھائی حفیظ دے نال موڈھے نال موڈھا لا کے سارے ویر ٹردے آ۔ کبڈی پاؤن واسطے آ گیا ڈوگراں دا پت۔ لے وی عثمان ڈوگر جی، آہ کبڈی کھڑے نا، تیرا اک گیڑا سٹیج تے لازمی پکا پت۔ اے رانا مونی، رانا مونی تے ڈوگر۔ ڈوگرا ایدھر آ، ڈوگرا ایدھر آ، بڑیاں سوہنیاں کبڈیاں پائیاں پترا توں۔ آ جا ذرا اک واری ایدھر۔ اسرار بھٹی آ گیا ای۔ ڈوگرا آ جا پترا، آ جا۔ اسرار بھٹی۔ لے وی چھانی جٹ، تیرا گوڑھا متر آ گیا ای بھٹی۔ چھانی جٹ تے بھٹی دی جوڑی اج بن گئی آ۔ اج تے سوہنا کپل بن گیا۔ لے وی جٹ آ گیا۔ آ گئے جی، آ گئے۔ Water break, water break. آخری ہاف چلو گا جی۔ استاد جی، تھوڑے سائیڈ تے ہو جاؤ بورڈ توں۔ صحیح ہو گیا۔ ٹیماں آؤ بھا جی، وڈیاں ٹیماں، ٹیماں دوویں اپڑو کھیڈ میدان دے وچ۔ آل نبی اولاد علی پیر سید سبحان شاہ بخاری رحمت اللہ علیہ، بابا خوشی محمد رحمت اللہ علیہ سرکار دا میلہ، بابا بشیر احمد ملنگ سرکار دا میلہ، کرماں والی بھاگاں والی 146 EB 5 لاڑ دی دھرتی، گدی نشین دربار عالیہ، چھتر چھاویں جنہاں دے میچ ہون ڈیا صوفی جمیل اختر صاحب، ساڈے لجپال سرکار صوفی جمیل اختر صاحب، صدر کبڈی ٹورنامنٹ پیر محمد مہر صاحب، مہر ممتاز حسین صاحب، پیراں دتہ فنانس سیکرٹری، جنرل سیکرٹری راشد فاروق صاحب، ارحم حفیظ عون حفیظ، مہر محمد صدیق دے پوتے، بھائی حفیظ الرحمان دے سوہنے پتراں دی محبت، بھائی حفیظ دی پوری محنت، اشفاق حسین ملنگ، تنویر حیدر، محمد سبحان، ارشاد اعجاز 1122، حاجی عبدالرشید صاحب، ذوالفقار مہر صاحب، بابا حشمت علی، صوفی افتخار علی، حاجی عبدالستار، مزمل جبار، حفیظ الرحمان، حاجی تجمل حسین، حاجی آصف فاروق، حاجی محمد دا بہت سارا شکریہ۔ دانشمند پچھان کریندے، اما سارنا کائی، لکڑ ہارے لین بازاروں جو سستی مٹھیائی۔ بابا غلام محمد گامی، ساڈے انٹرنیشنل میچ ریفری والے عبیداللہ کمبوہ دے استاد محترم، دوجے پاسے استاد اصغر علی اچھو۔ چنگے بندے دی صحبت یارو، جیویں دکان عطاراں، سودا بھاویں مول نہ لئیے، ہلے آؤن ہزاراں۔ تے برے بندے دی صحبت یارو، جیویں دکان لوہاراں، کپڑے بھاویں کنج کنج بہیے، ایہدے نال چلن ڈیا۔ تے چنگاں پین ہزاراں، چنگاں پین ہزاراں۔ ساڈے لجپالاں دی گھماندا رہیں تھوڑا تھوڑا۔ تھوڑا تھوڑا گھماندا رہیں۔ میں آیا ہن۔ نہیں، جدوں ادھر گھماندا رہیں تھوڑا تھوڑا۔ تھوڑا تھوڑا گھماندا رہیں۔ میں آیا ہن۔ نہیں، جدوں ادھر گئے، بس اتھوں گھمائی جانا اے نا۔ ہاں۔ فوجی یاسر گجر صاحب، بہت شکریہ محبت پیار پریت دا۔ فوجی یاسر صاحب، 9012 ایل، محبتاں دا شکریہ فوجی صاحب۔ بھا جی، ہن تے بہت لما اوہ، فیر صحیح انشاءاللہ۔ بلاؤ جی، اوہناں نوں بلاؤ۔ ٹیماں آؤ جی، ٹیماں، ٹیماں بھا جی آ جاؤ۔ بھائی جان، برائے مہربانی دوویں ٹیماں آؤ کھیڈ میدان دے وچ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ ویرے، ٹیماں آ جاؤ دوویں ای۔ مانا مہر 6712 ایل۔ اوہ گیا، آ جاندا اس توں بعد۔ ہیں؟ موبائل دی چارجنگ بنا دے۔ تے اوہ کدھر نوں نکل گیا؟ لو جی، کبڈی ہو گئی شروع۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا افضال بھٹی۔ چل وی بھٹیا، افضال بھٹی دی کبڈی۔ چاراں جاپھیاں دے وچوں کیہڑا منڈا اگے ودھ کے ڈک پاؤگا؟ آ لگا منڈا اسد، اسد لگ گیا جی، اسد لگ گیا فیر اک واری۔ افضال بھٹی تے اسد، افضال بھٹی نوں اسد نے گٹ کیتا ہویا قابو۔ لجپال پریتاں نوں توڑدے نہیں، اوہ جیہدی بانہہ پھڑ لین اوہنوں چھوڑدے نہیں۔ لجپال پریتاں نوں توڑدے نہیں۔ بھائی حفیظ، بھائی عبدالحفیظ جی، لجپال پریتاں نوں توڑدے نہیں۔ آ بانہہ وے میری بہتی موٹی نہیں انشاءاللہ۔ کبڈی پاؤن واسطے آ گیا ڈوگر، عثمان ڈوگر۔ چل وی ڈوگرا، ڈوگر نوں لگیا، نمبر ہو گیا جی ڈوگر دا۔ اگلی کبڈی محسن لہوریا، لجپالاں دی دھرتی آلے نبی اولاد علی دے سوہنے میلے تے سوہنے سوہنے پروہنے، ساڈا شنگار بنیا سٹیج دا۔ کبڈی آ گیا جی استاد نصیر جٹ، آ معروف جٹ منڈے پنڈیا، آ مانا جٹ قادرآبادیا، آ گیا سپ، آ گیا محمد وقار سپ، اس توں پچھے آ گیا شادا گھوڑا، اس توں پچھے آ گیا مانا، اس توں پچھے آ گیا افضال افضالی، اس توں پچھے آ گیا شان ڈھلوں، اس توں پچھے آ گیا کالی گجر، اس توں پچھے آ گیا، اس توں پچھے آ گیا جی منڈا شبان ورک، اس توں پچھے آ گیا منڈا سخاوت رندھاوا، اس توں پچھے آ گیا شمس 20 والا شکیلا جٹ، اللہ پاک غریق رحمت کرے، تے اس توں پچھے آ گیا چھوٹا مانی۔ ایہہ منڈے آ جی 320، اللہ پاک غریق رحمت کرے۔ ساڈا شکیلا جٹ تے جنگی گھوڑا مہر مزمل بوٹا، ساڈے کبڈی دے گراؤنڈاں دے اوہ شنگار، اللہ پاک اوہناں نوں اپنے پیارے حبیب دے طفیل جنتاں دے وچ اعلیٰ توں اعلیٰ مقام دیوے۔ مزمل بوٹا تے شکیلا جٹ۔ اج یاد آؤندی آ کبڈی دا جدوں وی گراؤنڈ سجنا پاکستان دے وچ، یاد آؤنی شکیلے جٹ دی تے مزمل بوٹے دی۔ کبڈی اسرار بھٹی دی، اسرار بھٹی۔ بھا جی، نذیر صاحب، نوویں باری دی جیتو ٹیم ایس گراؤنڈ، 47 12۔ لو جی، نثار جٹ کبڈی کلب 4712 ایل، جیہنے ہن تاڑی نہ ماری منافقت ہونی آ۔ نوویں وار دی جیتو، پنج لاٹاں دے نو دفعہ، ایہہ اٹھ دفعہ آ گئے تے نوویں دفعہ جت گیا نثار جٹ کبڈی کلب 4712 ایل۔ ویل ڈن جی، ویل ڈن۔ بھائی محمد شہزاد، موٹروے پولیس سب انسپکٹر، بہت شکریہ تہاڈی محبت پیار پریت دا۔ بھائی محمد شہزاد، موٹروے پولیس۔ ساڈے سابقہ صدر جناب مہر نذیر صاحب، سابقہ صدر جیہڑے، اللہ پاک غریق رحمت کرے، مزمل بوٹا 73 گڈیاں تے شکیلا جٹ 320 تے اج تک کبڈی آلے توں علاوہ جنے وی سرکار دو عالم دی ایس امت دے وچوں اوس خالق حقیقی دے نال جا ملے آ نا، اوہناں ساریاں واسطے وی فاتحہ خوانی ہوئے گی۔ خصوص بالخصوص مہر نذیر احمد جیہڑے ساڈے سابقہ صدر آ، اللہ پاک اوہناں نوں غریق رحمت کرے۔ مہر مزمل بوٹا تے شکیلے جٹ واسطے بھائی جان برائے مہربانی فاتحہ دی التماس آ کہ اک واری، ہاں جی، سورت فاتحہ اک دفعہ تے تن دفعہ قل شریف۔ حاجی تجمل حسین صاحب، بہت شکریہ۔ فاتحہ پڑھو جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل۔ آمین۔ ساڈے ایس دھرتی توں اج اک پیغام آ چھوٹا جیہا۔ ایہہ جیہڑی فاتحہ نا، ایہہ اللہ دی قسم کل نوں آپاں نوں وی ایس چیز دی ضرورت پینی آ۔ ایہنوں اک رسم نہ بنایا کرو۔ فاتحہ بالکل صدق دل نال اندروں پڑھیا کرو۔ ایہہ کل نوں سانوں ایس چیز دی ضرورت پینی آ۔ اسی وی اوسے جگہ تے جانا جتھے اج اوہ ساڈے اوہ ویر چلے گئے آ۔ ایہہ چلو چلی دا میلہ، اک دن جانا۔ جی، جی، جی۔ ٹیماں، بھائی عبداللہ گجر جی، ٹیم لیاؤ۔ تے جیہڑیاں ٹیماں ویر جی وچ آ نا، اوہ گراؤنڈ چ رہیو۔ جیہڑیاں ٹیماں کھیڈ گئیاں نا، اوہ دوویں ٹیماں گراؤنڈ چ لائن اپ رہیو۔ ہاں جی، اوہ لائن اپ ہو جاؤ ٹیماں۔ اوہ جیہڑیاں ٹیماں کھیڈ گئیاں، دوویں لائن اپ ہو جاؤ۔ عالم لوہار کہندا ہوندا سی، بابا جی، میلہ میلیاں دا، یاراں بیلیاں دا، نبی پیر فقیر امام زادے سنگ چھڈ گئے نیں یاراں بیلیاں دا۔ رانجھا بھائیاں نوں چھڈ فقیر ہویا، ہیر چھڈ گئی پور سہیلیاں دا۔ تے اک دن عالما اسی وی ٹر جانا، کنڈا مار کے ایہناں حویلیاں دا، کنڈا مار کے ایہناں حویلیاں دا۔ بہت شکریہ جی۔ سب انسپکٹر جناب شہزاد موٹروے، اوہناں نوں 50 روپے بطور اناؤنسر محبتاں دا، بہت سارا شکریہ۔ کمال۔ جی بابا جی، بسم اللہ۔ اچھا جی۔ ماسٹر لطیف دا منڈا عثمان ساڈے بزرگاں نوں ملے۔ تن چک والا، ٹھیک ہے۔ لو جی، استاد آصف جٹ ولوں۔ بھائی عبداللہ گجر، بھائی عبداللہ گجر، ٹیم۔ ہاں، ہو گیا ویر جی، ہو گیا، ہو گیا، ہو گیا۔ ایہہ بے فکر، ہاں جی، ٹھیک ہے۔ آ جاؤ ویر جی، آ جاؤ، بھائی عبداللہ گجر، آ جاؤ۔ لو جی، 47 والا لا لیو، تہاڈے واسطے خوشخبری آ بھائی آصف جٹ ولوں۔ اگے تہانوں کلیاں کٹاں دتیاں سی، اینی ٹھنڈ ویکھدیاں ہویاں تہاڈی ساری ٹیم نوں ٹریک سوٹ۔ تاڑیاں آپ تے لا لو، اپنے نہیں، ساری ٹیم نوں بھائی آصف جٹ ولوں ٹریک سوٹ۔ آ پاٹے دا وی رل لے دو ہنے۔ سانوں تے ہو گیا الگ اسٹوڈنٹ سپورٹس ولوں۔ بھائی عبداللہ گجر جی ٹیم لیاؤ، بھائی عبداللہ گجر جی ٹیم لیاؤ۔ آ گئے۔ او واہ، او شیر آیا جی۔ رانا ماجد شہزادے والا، 322 شہزادے والا۔ ہیلو، عبداللہ گجر، حنانی گجر آ گئی۔ ڈھول والیو، اک سائیڈ تے تھوڑے مینوں منڈے دیکھ لین دے، فیر تسی ایتھے ہی آ جاؤ۔ سامو، ذوالقرنین ڈوگر۔ اچھا بھائی، ہمایوں، او آ گیا جی۔ استاد شاہد کتھے آ، اسٹوڈنٹ سپورٹس والا؟ استادا تیرا شیر آ گیا جی۔ آ راشد جٹ گڑھے موڑ والا۔ اودھر دے لاگے بیٹھے، بھل گیا جی، سوری۔ آ راجہ فاروق، این منہ کریو، نومی راجہ فاروق، شامو جٹ، تے سب توں پچھے ملک پاکستان دا خطرناک جاپھی عتیق پاوا، میاں عتیق پاوا، رانے ماجد شہزادے والے دا سوہنا شاگرد ہے۔ لو جی، ٹیم آ گئی گراؤنڈ دے وچ تے یاراں دا یار ہے۔ آ چوہدری اختر گجر دا ویر، اختر گجر دا ویر چھانا سیال تے اوہدا نکا ویرا خاور سیال۔ ٹیم آ گئی جی گراؤنڈ دے وچ۔ بلے بلے۔ لو جی، اج ہوؤگا سانھاں دا بھیڑ، اج ہوؤگا سانھاں دا بھیڑ۔ اج ویکھی جاویں سجنا، دل ویکھ ویکھ نہیں رجنا۔ ودھ دل دیاں تڑپاں ہونیاں، شیراں دیاں جھڑپاں ہونیاں۔ سیاستدان نال نہیں، راحت رندھاوا صاحب دی محبت اے۔ استاد نصیر جٹ دی کوچنگ دے وچ کرنل نبیل صاحب دے شیر قادر آباد پاکستان آرمی۔ ٹیماں لین اپ ہووو جی، ٹیماں لین اپ ہووو، برائے مہربانی ٹیماں لین اپ، ٹیماں لین اپ۔ ساڈے بزرگ تشریف لیاؤن گے گراؤنڈ دے وچ، گدی نشین دربار عالیہ صوفی جمیل اختر صاحب، ساڈی لجپال سوہنے مرشد جان گے گراؤنڈ دے وچ۔ وقاص مغل کرو گا کوریج اور ماجد گجر کرو گا کوریج۔ 5 لکھ لائے گا فیس بک تے۔ واہ جی واہ۔ چل چل، چک کے یار، باہر چلے جاؤ، باہر چل جاؤ۔ رولا نہ بنایو، چلو باہر۔ چک کے باہر۔ او بھائی، پچھوں ویکھ۔ او کچھ نہیں ہوندا، چل ایدھر باہر نکل۔ چلو باہر ایدھر۔ کر لین دے، ہن کی کر لوں گا؟ آ جا۔ او نیانے ڈھلے آ، فیصل آبادی ہوندے، ہن او مائی آ گئی، آ گئی ملنگنی ساڈی۔ بسم اللہ۔ کچھ نہیں ہوندا، او بچی نوں، بابا جی، کچھ نہیں ہوندا۔ کچھ نہیں ہوندا یار، اینا، ہیلو، باہر آؤ گراؤنڈوں۔ او بھائی، گراؤنڈوں باہر آؤ، چک کے باہر چلے جاؤ۔ چک کے باہر چلو، باہر چلو۔ او نہ مارو یار بچیاں نوں، چلو باہر، چلو باہر۔ لے، آپ ڈگ پیا، او صدقے جاواں، بچ کے۔ چلو باہر، چک کے چلو باہر۔ باہر چلو۔ سب توں پہلاں 10 دا نوٹ اک بندے نے چکیا، مینوں لگ گیا سی پتہ۔ تہاڈا اپنا ہی ڈگیا سی۔ ڈھول والیو، بہت ڈھلے ہو تسی۔ کھڑا اے یا سردار وستی دا، ہوٹل دا دربان کھڑا اے یا سردار وستی دا۔ ہن بندے دے سر تے پگ دی سر نہیں لگدی، ہن بندے دے سر تے پگ دی سر نہیں لگدی۔ بہت شکریہ جناب چوہدری طارق لطیف صاحب، اوہناں نوں میرے واسطے محبت پیار پریت اپنی اے، شکریہ محبتاں دا۔ سجنو، بیلیو، مترو، اج ساڈے گراؤنڈ دے وچ ملک پاکستان دا اوہ شہزادہ وی کھیڈو گا جیہنوں راشد جٹ، ساڈے پاکستان دا مان آ، گولڈ میڈل منڈے نے باکسنگ دے وچ لیا کے ساڈے پاکستان دا جھنڈا پوری دنیا چ اچا کیتا۔ اپنے استاد سٹوڈنٹ سپورٹ بورے والا، جیہدی ایہنے شرٹ پائی اے نا، سٹوڈنٹ سپورٹس بورے والا، استاد شاہر، مرشد وی تگڑا تے چیلا وی تگڑا، دوواں نے پاکستان دا جھنڈا پوری دنیا چ اچا کیتا۔ راشد جٹ جی، لو you کہن نوں دل نہیں کردا، کی کریے، تسی جو کچھ کیتا۔ چلو جی، ایہہ شہزادہ ویر آ، ساڈے پاکستان دا مان اے۔ چلو جی، چلو استاد جی، ہن میچ شروع کرا لو۔ آؤ، آ گیا نومی، آ گیا راجہ فاروق، رانے ماجد دا مان آیا ای۔ چوہدری اختر گجر صاحب، حاجی باغ علی گجر دا پت، عقاب دی نظراں نال دیکھدا پیا۔ چھوٹے ویر آ رہے انشاءاللہ اگلے مہینے، 18 گجراں تے انٹرنیشنل ای میلہ سجنا۔ چلو جی، چلو ویر جی، چلو۔ لو جی، پہلی کبڈی پاؤن واسطے پاکستان آرمی۔ آ کرنل نبیل دا شیر تیار آ، پاکستان قادر آباد، پاکستان آرمی، استاد نصیر جٹ، شہباز ورک، پاڈا کہندے آ منڈے نوں۔ منڈے نے 47/12 لے لو وی سوہنی کبڈیاں پائیاں۔ اودھر اگے عتیق بھاوا کھڑا آ، نومی کھڑا آ، راجہ فاروق کھڑا آ، شامو جٹ کھڑا ای آ۔ بلے بلے ہوگی، بلے بلے، بلے بلے بلے۔ رانا ماجد شہزادے والا، استاد نصیر جٹ اک پاسے، کوچ وی تگڑے، عبداللہ گجر، ساڈا 142 وی انور گجر دا پت، ابوبکر گجر دا ویر۔ پہلی کبڈی ورک دی، تاڑی مارو، وڈا میچ ہون لگا شروع۔ چل وی شہباز ورک، پنج لاٹاں دے دیسی گھیو دے گھٹ چلن لگے آ۔ شامو جٹ موہرے آ، راجہ فاروق موہرے، شامو جٹ لگا ای، شامو جٹ نے پاڈا، پاڈا۔ نمبر ہو گیا پاکستان آرمی قادر آباد دا، نمبر ہو گیا پاکستان آرمی قادر آباد دا۔ پیار سے، محبت سے، love you, love you, love you. آ گیا، آ گیا پاکستان دا شیر۔ اور باکسنگ دے وچ سونے the medal ساڈے پاکستان نوں دواؤن والا استاد شاہد سٹوڈنٹ سپورٹس والے دا شاگرد راشد جٹ گڑھے موڑ والا۔ چل وی گڑھے موڑ والیا، اگے ہاؤس آف ٹائر شیرِ پنجاب عباس بٹ the کھڑا وا منڈا، لگ گیا مانی، مانی لگا ای، مانی لگا ای، چھوٹا مانی 320 والا، مانی 320 والا، راشد جٹ تے مانی، مانی جٹ تے راشد جٹ، مانی جٹ تے راشد جٹ۔ نمبر ہو گیا جی راشد جٹ دا، نمبر ہو گیا راشد جٹ دا۔ نمبر ہو گیا راشد جٹ دا۔ اگلی کبڈی پاؤن واسطے محمد وقار سپ، سپ آ گیا ای۔ چھڈو جی، چھڈو، چھڈو، چھڈو۔ راجے فاروق نوں ماریا ٹچ سپ نے۔ مان متیے روپ کمان بھریے، اٹھیلیے چھیل چھبیلیے نی، عاشق بھور فقیر تے ناں کالے، باجھ منترو مول نہ کیلیے نی۔ حنانی گجر، حنانی گجر، اک کنی تے شان ڈھلوں، دوجی کنی تے سخاوت رندھاوا، وچ افضال افضالی۔ لگ گیا سخاوت رندھاوا، حنانی گجر تے سخاوت رندھاوا، بھڑ پے گئے نیں ساہناں دے، کبڈی دے میدان اندر پتے لگدے نیں جاناں دے۔ حنانی گجر، سخاوت رندھاوا، نمبر ہو گیا حنانی گجر دا، نمبر ہو گیا حاجی عبداللہ گجر دا، نمبر ہو گیا رانے ماجد دا۔ کبڈی پاؤن واسطے گھوڑا آ گیا ای، گھوڑا، گھوڑا، شاہ دا گھوڑا، چٹا ددھ جوان دا جسا جی، چن چڑھیا جیویں میدان دے وچ، کبڈی انج دی کھیڈی اے شاہ دے گھوڑے نے، دھم پے گئی اے پورے جہان دے وچ۔ ہائے، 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 ہائے۔ نمبر جاپھی دا، منڈے دا کہندے پیر باہر ہویا، شاہ دے گھوڑے دا پیر باہر ہویا۔ نمبر ہو گیا جی جاپھی دا، نمبر ہو گیا عتیق پاوے دا۔ نمبر ہو گیا عتیق پاوے دا۔ آ گیا یاراں دا یار، چھانے سیال دا، شاد گجر دا نکا ویرا، چودھری اختر گجر دا نکا ویر۔ ایہہ آ منڈا خاور سیال اے، چل وی سیالا، خاور سیال اے۔ فاری گجر بھایا جٹ، فاری گجر بھایا جٹ۔ آ آیا ای منڈا خاور سیال اے۔ اگے استاد غلام عباس بٹ the منڈا شاگرد آ، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، مٹھو جٹ دے، عباس بٹ the club ولوں کھیڈدا پاکستان آرمی۔ نمبر ہو گیا جی خاور سیال دا، نمبر ہو گیا خاور سیال دا۔ کبڈی پاؤ گا منڈا شہباز ورک، پاکستان آرمی والا۔ چل وی ورکا، ٹھنڈا مٹھا۔ آ دیکھ، آ راجہ فاروق لگا ای، آ رانے ماجد دا شاگرد آ منڈا، آ 322 شہزادہ پنڈ آ، ڈاکٹر ارشد صاحب دے پنڈ دا۔ ایہہ ڈاکٹر ارشد صاحب جیہڑے انٹرنیشنل ریفری سی، اوہناں دے پنڈ دا راجہ تے نمبر ہو گیا ورک دا، نمبر ہو گیا شہباز ورک دا۔ حنانی گجر، حنانی گجر، چل وی گجرا، حنانی گجر، اگوں شان ڈھلوں، نمبر ہو گیا جی حنانی گجر دا۔ چودھری شہباز علی بندیشے دا منڈا شاگرد آ، بی are be kabaddi کلب ولوں منڈا کھیڈدا حنانی گجر، نمبر ہو گیا جی 142 بی ابوبکر گجر دا۔ آ کبڈی پاؤن واسطے سپ آ گیا جی، مان متیے روپ کمان بھریے، اٹھکیلیے چھیل چھبیلیے نی، نومی لگا جی نومی، ایہہ وی رانے ماجد دا شاگرد آ۔ نومی تے وقار سپ، نومی تے وقار سپ، سپ، استاد غلام عباس بٹ the منڈا شاگرد سپ تے نمبر سپ دا۔ نمبر ہو گیا پاکستان آرمی، کرنل نبیل صاحب دے شیر دا، استاد نصیر جٹ قادر آباد پاکستان آرمی۔ کبڈی پاؤن واسطے راشد جٹ گڑھے موڑ والا، استاد شاہد سٹوڈنٹ سپورٹس بورے والے والے دا ایہہ سوہنا شاگرد اے۔ اک کھیڈ کبڈی نہیں، کئیاں کھیڈاں دا جیتو منڈا راشد جٹ۔ شمس لگ گیا ای، جٹ نوں جٹ لگا ای، 320 والا جٹ چھما راشد۔ نمبر ہو گیا جی چھمے دا۔ چھمیا ایدھر آ، چھمیا ایدھر آ، سٹیج تے آ، سٹیج تے آ۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، کیہڑا سائیں جگ تے جیہنوں جپھا لگا نہیں۔ آ جا اورے، آ اورے۔ او تاڑیاں مار دیو، 5-5 پوائنٹ برابر۔ جیہنے تاڑی نہ ماری، کبڈی نال منافقت۔ سٹیج تے، سٹیج تے، سٹیج تے۔ کبڈی شاہ دے گھوڑے دی۔ چل وی گھوڑیا پترا، شاہ دا گھوڑا شامو جٹ، شامو جٹ، او جاپھی تگڑا، لیکن شاہ دا گھوڑا کرنل نبی۔ شاہ دیا، ایدھر آ میرے ول نوں، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ گھوڑیا، ایدھر آ۔ استاد نصیر جٹ دا منڈا شاگرد اے، کرنل نبیل صاحب ایویں نہیں پاکستان آرمی دی ٹیم تے مان کردے۔ راحت رندھاوا صاحب، ایہہ شاہ دیا گھوڑیا آ گیا سٹیج تے۔ خاور سیال آ گیا، بھائی اختر گجر، آ تیرے یار دا نکا ویر آیا ای، افضالی لگا ای۔ ماسٹر ریاض صاحب، کالے 75 والے، ماسٹر ریاض، ایہہ بلال کمانڈو دا نکا ویر آ، بلال کمانڈو دا ویر آ، افضال افضالی، آرمی، آرمی، آرمی۔ نمبر خاور، خاور، خاور ایدھر آ پترا، ایدھر آ۔ ساڈے عزتاں نے، لجاں نے، پردھاناں کول اپڑ ذرا، ساڈے سٹیج تے اپڑ۔ کبڈی ورکاں دا بت پاؤن چلا گیا ای۔ حسن دا عادی ہو گئے او، او نمبر 1 ای ہو گئے او۔ اڈیاں چک چک لوکی ویکھن۔ سوہنیو، آ ویکھ یارا عتیق باوا تے شہباز ورک، باوا تے ورک۔ آ بلے، بلے، بلے۔ شاباش، شاباش نی کبڈیے، بلے بلے نی کبڈیے۔ شاباش، شاباش کراتی عتیق باوے نے۔ نمبر ہو گیا عتیق باوے دا۔ باویا ایدھر آ، تینوں نمبر انعام لے کے دئیے پترا۔ ایدھر آ، ایہہ پنج لاٹاں دی لجاں والی، کرماں والی، بھاگاں والی، پگاں والے شہزادیاں دی دھرتی آ۔ ایتھوں انشاءاللہ بلے بلے ہونی آ۔ تے سکور آ جی قادر آباد پاکستان آرمی 6 پوائنٹ، ابوبکر گجر 7 پوائنٹ۔ کبڈی حنانی گجر دی، 1 پوائنٹ the فرق چلدا ہویا، 1 پوائنٹ the فرق۔ لگ گیا منڈا افضالی، افضال افضالی تے حنانی گجر۔ افضالی پاکستان آرمی ڈکن تے۔ چل وی منڈیا، نمبر ہو گیا حنانی گجر دا۔ وقار سپ۔ وقار سپ، راجہ فاروق نومی، 2 نمبر توں لگ گیا ای، لگ گیا ای، لگ گیا ای۔ رانا نومی، رانا نومی تے وقار سپ، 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 رانا تے سپ، رانا تے سپ۔ نمبر سپ دا۔ سپاں دے پت مت نہیں بندے، بھاویں چوڑی پانی پیائی۔ کبڈی راشد جٹ آیا ای، استاد شاہ دا سوہنا شاگرد، سٹوڈنٹ سپورٹس بورے والے the brand. Rashid جٹ گڑھے موڑ والا، سخاوت رندھاوا لگ گیا ای۔ رندھاوا، پاکستان آرمی دا رندھاوا، کرنل نبیل دی کندھ کھڑی ہو گئی آ۔ استاد نصیر جٹ دیاں ٹریننگاں، سخاوت رندھاوا۔ نمبر راشد جٹ، ایدھر آ، ایدھر آ جٹا، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ جٹا، تینوں انعام لے کے دئیے۔ کبڈی پاؤن واسطے شاہ دا گھوڑا اشفاق ملنگ صاحب، اشفاق حسین ملنگ صاحب، بھج بھجا کے کل استاد گامی نا، آؤ شاہ دا گھوڑا گیا ای نچدا ٹپدا۔ نمبر ہو گیا شاہ دے گھوڑے دا، نمبر ہو گیا شاہ دے گھوڑے دا۔ ایہہ پوائنٹ ہو گیا جی 8 پوائنٹ پاکستان آرمی قادرآباد کبڈی کلب، 9 پوائنٹ آ جی ابوبکر کبڈی کلب۔ کبڈی پاؤن واسطے حنانی گجر۔ حنانی گجر، انشاءاللہ، انشاءاللہ فروری دے وچ 18 گجراں والا میلہ وی بلے بلے ہونی آ۔ آ۔ نمبر ہو گیا جی ہنانی گجر دا۔ آ بی are be والا چودھری شہباز بندیشے دا منڈا شاگرد آصف یعقوب چیمہ۔ ہائے ہائے ہائے، بلے بلے کراؤن والا عاطف یعقوب چیمہ، آصف ورک، بلال بندیشہ، کبڈی ورک دی، پاکستان آرمی دا شہباز پاڈا، عتیق پاوا لگا ای، عتیق پاوا تے شہباز ورک، ورک تے پاوا، ورک تے پاوا، پاوا تے شہباز ورک، ورک تے پاوا۔ نمبر ہو گیا عتیق پاوے دا، نمبر ہو گیا عتیق پاوے دا۔ رانا ماجد مان کردا اپنے پگ بنھ شاگرد تے۔ نمبر ہو گیا عتیق پاوے دا۔ چل وی خاور سیال پترا، پا ہزارہ کبڈی۔ چودھری اختر گجر تیرا وڈا ویرا بیٹھا ای۔ پاکستان آرمی دے چار شیر۔ آ کرنل نبیل صاحب دی پگ اچی کرنی آرمی والیو۔ استاد نصیر جٹ دے شیر کھڑے آ چار۔ چھما کھڑا ای۔ چھوٹا مانی، نمبر جاپھی دا۔ مانی ایدھر آ پترا، مانی ایدھر آ، ایدھر آ۔ مانی آوے سٹیج تے آ۔ کبڈی پاؤگا وقار سپ، وقار سپ۔ مان بندیے، روپ کمان بھریے، اٹھیلیے چھیل چھبیلیے نی، عاشق بھور فقیر دے ناں کالے، باجھ منترو مول نہ کیلیے نی۔ سپ تے جٹ، سپ تے جٹ، سپ تے جٹ۔ نمبر ہو گیا جی وقار سپ دا۔ استاد جی سائیڈ تے ہویو ذرا تھوڑا جیہا۔ 10 پوائنٹ آ قادرآباد دے، 11 پوائنٹ آ ابوبکر گجر کبڈی کلب دے تے واٹر بریک۔ 11-10، 1 نمبر دا فرق اے، 1 نمبر دا فرق چلدا ہویا، 1 نمبر دا فرق اے۔ بھاویں لکھ دلیلاں گجن، میں نہیں مندا۔ ہووے سپ تے ہووے سجن، میں نہیں مندا۔ خود بھکھیاں توں کھوہ کے آپ رجیا ہووے جیہڑا، اوہدے در توں بھکھے رجن، میں نہیں مندا۔ ایہہ آلِ نبی اولادِ علی دی پاک نگری، پاک دھرتی پنج لاٹ اے، سجیا ہویا میلہ۔ انشاءاللہ، انشاءاللہ ہر پلیئر دی حوصلہ افزائی۔ بہت شکریہ جی۔ جناب ایڈووکیٹ صاحب ولوں 100 روپیہ میرے واسطے۔ جناب چودھری محمد لطیف نعیم ایڈووکیٹ ہائی کورٹ۔ 10 پوائنٹ پاکستان آرمی قادرآباد کبڈی کلب دے، 11 پوائنٹ ابوبکر گجر کبڈی کلب۔ عبداللہ گجر، چودھری انور گجر دا پت۔ لے وی سجنو، بیلیو، مترو، ٹھنڈ بڑی اے مینوں پتا وا، لیکن الحمدللہ علاقہ عزتاں والے ویراں دا، جیہڑے جیہڑے عزتاں والے ویر آ نا، اوہ برائے مہربانی ٹورنامنٹ کمیٹی دا اگر میلہ پسند آ نا، اک واری تاڑی مار دیو بغلاں چوں ہتھ کڈھ کے۔ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے پنجابیو۔ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم اے شیراں دی، اینی سردی چ وی ماردی آ تاڑی ساڈی قوم۔ حنانی گجر آ گیا ای۔ چل گجرا، پہلا واٹر بریک، 1 نمبر دا فرق چلدا۔ سخاوت رندھاوا، چھوٹا مانی، چھما آرمی والا، ایہہ شان ڈھلوں، کیہڑا منڈا لگوگا؟ چھوٹا مانی کہندا میں کرنل نبیل صاحب دا مان ودھاؤں گا، استاد نصیر جٹ دا مان ودھاؤں گا، لیکن حنانی گجر کہندا رانا ماجد، عبداللہ گجر میرے وی یار آ۔ نمبر ہو گیا 142 ای ڈی دا۔ چل وی شاہلیا گھوڑیا، چل وی گھوڑے بھجدے نکاں نوں، مالک اپنے دیاں پتاں نوں۔ گھوڑے بھجاؤن دا بل 18 گجراں والا اختر گجر کولوں سکھو۔ آہ دیکھ ذرا شاہ دا گھوڑا، گھوڑے نوں لگ گیا راجہ فاروق، راجہ فاروق۔ سفنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہواں، ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ سٹ محسوس کیتی اے ساڈے گھوڑے نے۔ اللہ پاک سٹ پیڑ توں بچاوے۔ ساڈی پنجاب دی دھرتی دے گلاب دے پھل آ، ایہناں دی مہک ہر پنجابی دے دل دے وچ آ۔ نمبر ہو گیا جی راجے فاروق دا، رانے ماجد دے۔ راجہ، او فاروق، ایدھر آ پترا، ایدھر آ، ایدھر آ، راجہ فاروق، ایدھر آ، راجہ، ایدھر آ۔ کبڈی آ گیا فیر اک واری۔ آ سٹوڈنٹ سپورٹس، آ بورے والے والے دا چیلا، استاد شاہد دا چیلا، سوہنے گرو دا سوہنا چیلا۔ اگوں پاکستان آرمی ڈک پا کے کھڑی آ۔ سخاوت رندھاوا تے راشد جٹ، جٹ تے رندھاوا، جٹاں دے پت، دوویں جٹ۔ نمبر راشد جٹ دا، نمبر گڑھے موڑ والے جٹ دا۔ بھائی شاہد ایویں نہیں مان کردا، سٹوڈنٹ سپورٹس دا ناں ایویں نہیں۔ نہیں اچا بولدا۔ کبڈی پاؤن واسطے ورک آ گیا فیر اک واری۔ عتیق پاوا، رانا مونی، شامو جٹ تے نومی۔ عتیق پاوا ہویا موہرے، عتیق پاوا، عتیق پاوا تے شہباز ورک، ورک تے پاوا، ورک تے پاوا، ورک تے پاوا، ورک تے پاوا، کبڈی، ورک، پاوا، ورک، پاوا۔ ورکا ادھر آ، شہباز ورک ادھر آ، ادھر آ، ادھر آ، ادھر آ، ادھر آ، ادھر آ۔ ورکا ادھر آ۔ بابا جی کمال کرتی ورک نے۔ دوسرا میچ کھیڈن ڈیا۔ منڈے دی عمر ویکھ لو تے کبڈی ویکھ لو، ماشاءاللہ۔ آ جا پترا، وڈا ای انعام استاد الطاف بٹ they شاگرد واسطے۔ کتھے چودھری اختر گجر؟ آ ویر نکے دا چھوٹا ویرا آ اج۔ آ گوری مجال دا ویرا، یاراں دے یار دا۔ شانہ سیال دا ویر خبر سیال۔ جاپھی نا۔ ہو گیا نمبر تو دے دو۔ ہو گیا۔ نمبر ہو گیا جی جاپھی دا، نمبر ہو گیا جاپھی دا۔ قادرآباد پاکستان آرمی 12 پوائنٹ، ابوبکر گجر کبڈی کلب 142 ای بی 14 پوائنٹ۔ کبڈی پاؤن واسطے سپ، سپ 15 ہون گے کہ 13 ہون گے؟ آ منڈا باہر ادھر دیکھ، ادھر دیکھ، منڈا تے اتھوں سدھا ای خانیوال پہنچ گیا۔ 13-14، اک نمبر دا فرق رہ گیا۔ اور رب دا واسطہ پنجابیو، تاڑی کھچ دیو۔ کبڈی پاؤن واسطے آ گیا حنانی گجر۔ چل وی گجرا۔ بہت شکریہ جناب چودھری عبدالستار ارشد صاحب، عبدالستار ارشد صاحب، بہت شکریہ محبت پیار پریت دا۔ عبدالستار رکشے والا، سبحان اللہ، عبدالستار رکشے والا، ساڈے عزتاں والے ویر ولوں محبت پیار پریت دا بہت سارا شکریہ۔ نمبر حنانی گجر دا، کبڈی پاؤ گا شادا گھوڑا۔ چل وی گھوڑیا، گھوڑا آ گیا ای عتیق پاویا گھوڑا، راجہ فاروق گھوڑا آیا ای۔ پاکستان آرمی استاد نصیر جٹ دا منڈا شاگرد اے، کرنل نبیل صاحب دا گھوڑا۔ آئے ہائے، آہ منڈا فیر باہر آ۔ نمبر اے گھوڑے دا۔ راجہ فاروق فیر باہر۔ نمبر ہو گیا شادے گھوڑے دا، نمبر ہو گیا گھوڑے دا۔ پوائنٹ آ جی 14-15، 14-15، 14-15۔ او پنجابیو، پنج لاٹاں دا میلہ، جیہڑے جیہڑے پیر صاحب دا ویکھن آئے او، او تاڑی مار دیو وڈے میچ لئی۔ 14-15۔ بہت شکریہ جی۔ ساڈے قابل احترام صدر کبڈی ٹورنامنٹ پیر محمد مہر صاحب، ساڈے بزرگاں ولوں محبت پیار پریت دا شکریہ۔ خاور سیال دی کبڈی، شانے سیال دے ویر دی کبڈی۔ نمبر خاور سیال دا، نمبر ہو گیا یاراں دا یار شانے سیال دے نکے ویر دا۔ کبڈی پاؤ گا محمد وقار سپ۔ چل وی سپا، چل وی سپا، سپ آ گیا ای۔ پنجابیاں دے متھے دا توں ٹکا نئیں کبڈیے، کھیڈے تینوں وڈا نالے نکا نئیں کبڈیے۔ رانا مونی، رانا مونی تے وقار سپ، رانا تے سپ، رانا تے سپ، رانا تے سپ، رانا تے سپ، نمبر سپ دا۔ رانا شکر ادا کر، سپ کوں بچ گیا۔ نمبر سپ دا، نمبر ہو گیا سپ دا۔ بابا جی، بابا جی، اگے ای رہیو۔ کبڈی راشد جٹ دی، آ گڑھے موڑ والا شیر آیا ای۔ شان ڈھلوں، شان ڈھلوں، شان ڈھلوں۔ آ شان ڈھلوں تے راشد جٹ، شان ڈھلوں تے راشد جٹ، ڈھلوں، راشد جٹ، شان ڈھلوں تے راشد جٹ۔ نمبر ہو گیا جی گڑھے موڑ والے شہزادے دا، راشد جٹ دا۔ کبڈی شہباز۔ نمبر ہو گیا جی شہباز ورک the, number ہو گیا شہباز ورک the. بابا جی، تہانوں تہاڈی سس دا واسطہ، کسے پاسے ہو جاؤ۔ پاکستان آ، بھائی عینک والیا، سر تھوڑا جیہا پچھے کریں۔ 16 پوائنٹ ہے جی پاکستان آرمی قادرآباد، 17 پوائنٹ ہے جی 142 ای بی۔ 17-16، اک نمبر دا فرق ہے۔ کبڈی وچ تکرار ہووے تے کھیڈ سوہنی لگدی آ۔ کبڈی ورگی کھیڈ کوئی نہیں جیہدے وچ تکرار نہ ہووے۔ چلو چلو، اللہ دا شکر اے جی دھند نہیں پئی۔ ساڈا تاں سفر وی 200 کلومیٹر۔ نہیں نہیں، آپے کر لیں گے، اسیں چپ آں۔ شاباش، شاباش۔ نبیڑو، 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 نبیڑو۔ میں نیل کرائیاں نیلیاں، میرا تن من نیلو نیل۔ نیلا ٹریک سوٹ دیکھ کے یاد آ گیا جی۔ عالم لوہار دا گانا اے، میں نیل کرائیاں نیلیاں، میرا تن من نیلو نیل۔ میں سودے کیتے دلاں دے تے دھر لئے نین وکیل۔ رب بخیلی نہ کرے تے بندہ کون بخیل۔ رات چڑھے دی چاننی تے پونی ورگا کاں، اڈیا دانا بہت اوہنوں پیندی رات جھڑاں۔ تتی دے ہیٹھ پنگھوڑا رنگلا تے گڑھی بنن دی چھاں۔ میں گن گن کے لاؤندی اٹیاں، لے مرزے دا ناں۔ لے جا مینوں کڈھ کے، سارے جھگڑے جانے مک۔ نہیں مرزیا تیرے باجھوں۔ حنانی گجر آ گیا کبڈی تے۔ چل وی گجرا، حنانی گجر دی کبڈی ویکھنی آ۔ اک کنی تے کھڑا چھما 20 والا، دوجی کنی تے سخاوت رندھاوا، وچ چھوٹا مانی 20 والا۔ شکیلے جٹ دے پنڈ دے دو ہیرے کھڑے آ۔ مانی لگا ای آرمی آ۔ کرنل نبیل صاحب دا شیر، استاد نصیر جٹ دا راکٹ۔ آ جا مانی، ایدھر آ، ایدھر آ مانی۔ آرام نال، آرام نال، پیار سے۔ ایداں نہ کرو، ایداں نہ کرو، پیار نال، پیار نال، آئی لو you. آ جا مانی، ایدھر آ پترا، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ آرام سے، آرام سے، پیار سے۔ جدوں جپھا پانا فیر بالکل پیار محبت پریت نال۔ سوری، سوری حنانی، I'm very sorry. کھلو جو، کھلو جو، کھلو جو۔ سوری ویر جی، سوری حنانی گجر۔ اللہ پاک تینوں سلامت رکھے، عزت دیوے، زندگی تندرستی دیوے۔ 17، 17 پوائنٹ برابر، 17، 17 پوائنٹ برابر۔ ایہنوں کہندے پنج لاٹ دی کبڈی، ایہنوں کہندے پیر سبحان شاہ بخاری سرکار دی کبڈی۔ آ واہ بابا خوشی محمد سرکار دی کبڈی، آ واہ سوہنے ساڈے مرشد بابا بشیر ملنگ دی کبڈی۔ نمبر ہو گیا ابوبکر گجر کبڈی کلب دا، 142 وی حاجی عبداللہ گجر۔ نمبر جاپھی دا۔ آ جا جاپھی، آ جا۔ عتیق، آ جا پترا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ کبڈی پاؤن واسطے خاور سیال۔ لے وی آرمی والیو، اودھر منڈے نے پورا جپھا کیتا ای پاوے نے۔ پاوے نے تگڑا جپھا کیتا، خاور سیال ہو جاندا ای نچدا ٹپدا۔ نمبر ہو گیا خاور سیال دا۔ یاراں دا یار شاہناز سیال تے نکا ویر خاور سیال۔ کبڈی پاؤن واسطے محمد وقار سپ۔ چل وی سپا۔ سپ نوں لگا شامو جٹ۔ آ پت ویکھ جٹاں دا تے جپھے تے کھلوتا ای۔ شیر دا ای بچہ ای۔ سپ گیا، سپ گیا۔ سپا ایدھر آ، سپا ایدھر آ، سپا ایدھر آ، ایدھر آ۔ تھوڑی جیہی زہر بھرائیے بابا جی کو تیرے کو۔ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ ساڈے عزت والے سٹیج توں تھوڑی بہتی زہر لے جا پت، آ جا۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا فیر اک واری، سٹوڈنٹ سپورٹس بورے والا، استاد شاہ دا شاگرد، راشد جٹ گڑھے موڑ والا۔ چل وی راشد جٹ، جٹا افضالی لگا ای، افضالی لگا ای۔ ادھر جا۔ افضالی، راشد جٹ تے افضال، راشد جٹ تے افضال، راشد جٹ تے، بس، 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 بس۔ نا، ایتھے آ کے کیوں مارن ڈیا؟ گال کڈھی اوہنے تینوں؟ ایداں جپھی پا۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، ایزی، ایزی، پیار سے، پیار سے، محبت سے۔ کبڈی پاؤن واسطے گیا ہویا فیر اک واری ورک، شہباز ورک۔ چل وی ورکا، شہباز ورک نوں لگا راجہ فاروق، لیکن نمبر ہو گیا شہباز ورک دا، نمبر ہو گیا شہباز ورک دا۔ خاور سیال پاؤگا کبڈی۔ لے وی چھمیا آ گیا ای چھانے سیال دا وی۔ خاور سیال، چل وی خاور سیال، چاراں جاپھیاں دے وچوں کیہڑا منڈا ڈک پاؤگا؟ شان ڈھلوں، شان۔ یاور سیال دا، نمبر ہو گیا ابوبکر گجر کبڈی کلب دا۔ 21-19، 2 نمبراں دا فرق چل گیا، 2 نمبراں دا فرق اے۔ شادے گھوڑے دی کبڈی پے گئی آ۔ پاکستان آرمی قادرآباد کبڈی کلب ولوں شادے گھوڑے دی کبڈی۔ کرنل نبیل صاحب دا گھوڑا گیا ای۔ اگوں عتیق پاوا لگا ای، عتیق پاوا، رانے ماجد دا پاوا تے شادا گھوڑا۔ نمبر، شادے گھوڑے ایدھر آ، ایدھر آ، پاوے کولوں بچ کے آیا، ایدھر آ۔ استاد نصیر جٹ دا شاگرد۔ کبڈی پاؤ گا حنانی گجر۔ چل وی گجرا، حنانی گجر آ گیا ای۔ حنانی گجر، جے آہ نمبر کھڑے نا تے ساڈے سٹیج توں انعام آ پترا تیرے واسطے۔ آ ابوبکر، آ لگو گا کیہڑا منڈا؟ سخاوت رندھاوا، رندھاوا۔ آ جا ایدھر آ رندھاویا، توں آ۔ رندھاویا توں آ۔ حنانی دا پیر ایویں تھوڑا جیہا ایویں 10 کو انچ باہر۔ کوئی نہیں۔ آ جا وی۔ کبڈی، او سامو، سامو جٹ کھڑا ای سپ دے موہرے، سپ، سپ۔ وے سپا، اک گل تے دس، آہ ڈنگ مارن دا ول تے دس۔ ہاف ٹائم ہو گیا جی۔ Half time. 22 point آ جی پاکستان آرمی دے، 21 پوائنٹ آ جی ابوبکر گجر کبڈی کلب دے، 21-22، 21-22۔ ڈھول ای وجا لا، آئس کریم لاؤنی اے استاد صاحب۔ ایدھر ٹریفک بہت ہو گیا۔ او بہہ جاؤ، بہہ جاؤ تسی۔ بہہ جاؤ، بہہ جاؤ تسی، بہہ جاؤ ویرے، بہہ جاؤ۔ جداں دا موسم اے، سپ ای نہ کڈھ لیو، بہہ جاؤ۔ بس کر ویرے توں وی ہن۔ کڈھ لے بیٹری ایہدی، بہت وجا لیا۔ ساڈے نال تے اوہ حساب ہویا، شکار نکلیا، کتی نوں پیشاب آ گیا۔ جے ڈھول والے نوں کہیا تے اوہ ہٹ گیا وجاؤنوں۔ لو جی، ہاف ٹائم 21-22، 2 پوائنٹاں دا، 1 پوائنٹ the فرق چلدا ہویا۔ پاکستان آرمی قادرآباد، کرنل نبیل صاحب، استاد نصیب جٹ، کوچ پاکستان آرمی، تے دوجے پاسے رانا ماجد ٹیم جوڑی آ، ابوبکر گجر، عبداللہ گجر، چوہدری انور گجر دے پتراں لئی۔ بلے بلے دی کھیڈ، ساڈے صدر کبڈی ٹورنامنٹ پیر محمد مہر صاحب بلے بلے کرائی آ۔ محبت، پیار، پریت میرے ورگے نکمیاں واسطے بہت شکریہ۔ گدی نشین دربار عالیہ سوہنے لجپال مرشد صوفی جمیل اختر صاحب دی چھتر چھاویں، بھائی حفیظ دیاں محنتاں، جناب اشفاق حسین ملنگ دا پیار، ساڈے 1122 والے ارشاد اعجاز صاحب، حاجی صوفی افتخار صاحب، حاجی عبدالرشید صاحب، جناب بہت شکریہ۔ حاجی تجمل حسین، اوہناں ولوں میرے واسطے وی محبتاں اپنیاں، بہت شکریہ جناب حاجی تجمل حسین صاحب، مزمل جبار صاحب، حاجی محمد فرحان اور باؤ طارق لطیف صاحب۔ لو جی، کبڈی ہو گئی شروع، دوجے ہاف دی پہلی کبڈی۔ لے وی ویکھنا پنجابیو، میچ ہوندا برابر کہ نہیں؟ ایہہ آ خاور سیال اے، جے نمبر لے جاوے تے میچ ہو جانا برابر۔ شان ڈھلوں۔ نمبر ہو گیا جی خاور سیال دا۔ اک واری تہانوں تہاڈے ماں پیو دا واسطہ، تاڑی مار دیو، میچ برابر، میچ برابر۔ اج ای شہزادیو پنجابیو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ شہباز ورک آ گیا ای۔ آ بھائی حفیظ، مبارکاں میلہ، اللہ پاک نے بلے بلے کراتی آ۔ عتیق پاوا لگا ای ورک نوں، شہباز ورک تے عتیق پاوا۔ ایہہ نمبر ہو، آرام سے، آرام سے، آرام سے، آرام سے بیٹا، آرام سے۔ بھائی حفیظ بچ کے۔ کوئی نہیں، کوئی نہیں، ایزی، ایزی، ایزی۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ نمبر ہو گیا شہباز ورک دا، نمبر ہو گیا پاڈے جٹ دا، جیا ورکا۔ شہباز ورک المعروف پاڈا، پاکستان آرمی۔ آرام نال، آرام نال، بچ کے۔ ایکٹو رہو۔ کل استاد گامی دیاں 16، 17 بازیاں پئیاں ایتھے۔ آہ زندگی دے آخری ٹورنامنٹ انجوائے کر لین دیو استاد گامی نوں سکون نال۔ کبڈی پاؤن واسطے آ گیا گجر حنانی۔ حنانی گجر دی کبڈی ویکھنی آ چاراں جاپھیاں چوں۔ پاکستان آرمی دا کیہڑا منڈا جیہڑا راہ ڈکو گا؟ چھڈو جی چھڈو، ایداں نہیں آرمی والیو، کلے کلے آؤ۔ ایہہ سوہرا اے پیکا نہیں، کلے کلے آؤ، سارے ٹبر دا ٹھیکا نہیں۔ 23-23 پوائنٹ برابر۔ ہاں جی، شہزادے جیہڑے تاڑی ماردے او نا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا سادہ گھوڑا، سوہنا چٹا ددھ جوان دا جثہ اے جی۔ چن چڑھیا جیویں میدان دے وچ، نومی لگا، نومی، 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 نومی۔ آ ساناں دا بھیڑ ہو گیا ای، پھس گئی جان شکنجے اندر۔ تے جیوں ویلن وچ گنا، سادہ گھوڑا، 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 گھوڑا۔ گھوڑے ایدھر آ، گھوڑے ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، میرے ول آ، میرے ول آ، میرے ول آ۔ پر میرے کول کی لبھنا، میرے پچھے جا۔ کبڈی آ گیا راشد جٹ۔ چل وی جٹا، استاد شاہد سٹوڈنٹ سپورٹس بورے والا۔ اک برانڈ اے بورے والی دی دھرتی، تیرے استاد دا ناں۔ آ لگ گیا شان ڈھلوں۔ نمبر شان ڈھلوں دا۔ ڈھلوں ایدھر آ پت۔ ڈاکٹر عفیف اللہ صاحب، اوہناں ولوں میرے واسطے محبت۔ بہت شکریہ ڈاکٹر عفیف اللہ صاحب، تہاڈی پیار پریت محبت نوں سلام اے۔ آ گیا وقار سپ۔ سپ آ گیا ای، عتیق پاوے سپ آیا ای پترا، رانا مونی سپ آیا ای۔ او نومی تے راجہ فاروق، رانے ماجد دا لجپال شاگرد، راجہ فاروق تے سپ، راجہ فاروق تے سپ، راجہ فاروق تے سپ، راجہ سپ، راجہ سپ، راجہ سپ۔ ٹکدی نئیں دنیا ٹکاؤنی پیندی آ، بلے بلے ہوندی نئیں کراؤنی پیندی آ۔ ایدھر آ راجہ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ فاروق، ایدھر آ پترا، ایدھر آ۔ بلے بلے۔ یار جیہنوں جپھا سوہنا لگا، تاڑی مار دیو راجے فاروق لئی۔ اگلی کبڈی پاؤن واسطے چودھری اختر گجر دے یار دا ویر، شہاب گجر حاجی باغ علی گجر دا، مجاہد گجر یو کے والے دا یار، چھانے سیال دا نکا ویرا، خاور سیال۔ چھما، چھما لگا ای 320 والا، شکیلا جٹ، اللہ پاک غریق رحمت کرے۔ استاد ذوالفقار جٹ دے شاگرد، آ دیکھ یارا چھما 320 والا۔ پاکستان آرمی۔ ایدھر آ کرنل نبیل صاحب دیا شہزادیا، استاد نصیر جٹ دیا، ایدھر آ، ایدھر آ چھمیا، ایدھر آ۔ نمبر ہو گیا جی چھمے دا، نمبر ہو گیا پاکستان آرمی۔ او آ گیا جی زمان مانا جٹ۔ او یار جیہنوں جیہنوں مانے جٹ نال پیار اے، اک واری تاڑی مارو۔ قادر آبادیا مانا آ گیا جی، قادر آبادیا مانا، قادر آبادیا مانا۔ استاد نصیر جٹ دی پگ، استاد نصیر جٹ دا پتراں ورگا شاگرد، عتیق پاوا، مانا جٹ، عتیق پاوا، مانا جٹ۔ او ریفری جو کھڑے آ استاد، ریفری جو کھڑے آ۔ مانے ایدھر آ بئی۔ مانے ایدھر آ، مانے۔ مانے جٹ ایدھر آ، اپنا نام لے لا پترا۔ مانا جٹ قادر آبادیا۔ کبڈی پاؤن واسطے حنانی گجر۔ حنانی گجر، شان ڈھلوں، شان ڈھلوں تے حنانی گجر۔ جٹ تے گجر، جوڑ تگڑا پے گیا ای، جوڑ تگڑا پے گیا ای۔ عباس بٹ، مٹھو جٹ دا ہاؤس آف ڈانس شیر پنجاب دا۔ ڈھلوں، شان ڈھلوں، شان ڈھلوں، شان ڈھلوں۔ آ بی are be والا، بی are be والا۔ ایدھر آ ڈھلوں، ایدھر آ پترا، ایدھر آ، کمال کر گیا ای۔ ایدھر آ کمال۔ یار، او جیہنوں جیہنوں شان ڈھلوں دا جپھا پسند آ، پنج لاٹاں دا میلہ پسند آ، اوہنوں اللہ دی سونہہ لگے جے تاڑی نہ مارے اس میلے واسطے۔ تاڑی مارو ذرا۔ آ گیا ورک، شہباز ورک، شامو جٹ لگ گیا۔ اودھر آرمی والا ڈکیا کھڑا ای منڈے نے حال دی گھڑی۔ دیکھو کی بندا۔ شامو جٹ، آ شامو جٹ تے شہباز ورک، ورک تے جٹ، ورک تے جٹ۔ آ جی آ شامو جٹ، نمبر ہو گیا ابوبکر گجر کبڈی کلب دا، عبداللہ گجر، چودھری انور گجر دے پتراں دا۔ استاد جی پرے نوں ہویو یار۔ 25 پوائنٹ ابوبکر گجر کبڈی کلب 142، 28 پوائنٹ کرنل نبیل صاحب، پاکستان آرمی۔ نہیں۔ ایہہ کیہڑا کیمرہ؟ کیہدے کول؟ ہے ای نہیں گا۔ مانی۔ کیمرہ۔ اوہ خراب آ، اوہ میرا اوتھے۔ مانی مہر، مانی مہر، جیو مہرا، آ مہر، مانی مہر تے چھوٹا مانی، دوویں مانی، دوویں مانی، دوویں مانی، دوویں مانی، مانی مہر تے مانی چھوٹا، چھوٹا مانی۔ تے مانی مہر۔ مانی مہر، آ جا مانی، ادھر آ پترا، ادھر آ۔ پاکستان آرمی کرنل نبیل صاحب دا شیر، استاد نصیر جٹ مان کردا پترو تہاڈے تے۔ کبڈی پاؤ گا رانا ماجد شہزادے والے دے چار انمولے ہیرے کھڑے آ، وقار سپ تے شامو جٹ۔ نمبر ہو گیا جی۔ شاباش، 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 شاباش۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر اک واری گڑھے موڑ والا شہزادہ، جٹاں دا پت، استاد شاہد بورے والے والا، سٹوڈنٹ سپورٹس والے دا شاگرد راشد جٹ، اگوں ماسٹر ریاض دا پتراں ورگا شاگرد افضال افضالی، بلال کمانڈو دا ویر آ پاکستان آرمی والا۔ کبڈی پاؤ گا زمان مانا جٹ قادرآبادیا، مانا جٹ قادرآبادیا۔ عتیق پاوا وی کھڑا، راجہ فاروق وی کھڑا، رانا مونی وی کھڑا، شامو جٹ وی کھڑا۔ جٹ نوں کیہڑا منڈا ٹک پاؤ گا؟ لگا عتیق پاوا، پاوا تے زمان مانا جٹ۔ بہت شکریہ۔ پاویا ادھر آ پت۔ مہر ممتاز صاحب، بہت شکریہ تہاڈی محبت پیار پریت دا۔ مہر ممتاز صاحب ساڈے عزتاں نے ویر، نائب صدر ساڈی ٹورنامنٹ کمیٹی دے، اوہناں ولوں میرے واسطے محبتاں، بہت شکریہ۔ خاور سیال آ گیا ای، خاور سیال آ گیا ای، تناں نمبراں دا فرق رہ گیا ای۔ 27-30، 27-30۔ کرنل نبیل صاحب دے 30 پوائنٹ، استاد نصیر جٹ دے 30، رانے ماجد دے، ابوبکر گجر دے پوائنٹ ہو گئے 27۔ خاور، سخاوت رندھاوا، خاور سیال تے سخاوت رندھاوا۔ دیکھ ذرا جثے اکو جیہے، کبڈی اکو جیہی، اک پاسے جٹاں دے دوویں پت، جٹ راہ ڈکی کھڑا رندھاوا۔ آ جا رندھاوے ادھر، میرے پاس آؤ، کچھ نہ کچھ ملے گا۔ آ جاؤ، واٹر بریک۔ رندھاوے آ جا، کچھ نہ کچھ لبھو گا شہزادیا۔ ساڈی لجپالاں دی دھرتی آ، آلِ نبی اولادِ علی دی، پیر سید سبحان شاہ بخاری۔ بروزِ محشر ہر ایک کسی سے عشقِ حیدر میں ٹیسٹ ہوگا۔ لو جی، تناں نمبراں دا فرق دیکھو کدوں نکلدا۔ استاد جی، 31 پوائنٹ آ پاکستان آرمی دے، 31 پوائنٹ آ پاکستان آرمی دے، دوجے مینوں نظر نہیں آؤن ڈئے۔ 31 پوائنٹ آ پاکستان آرمی دے، دوجا بندہ نہیں پرے ہون ڈیا۔ 31 پوائنٹ پاکستان آرمی دے، آ گئے نظر۔ 27 پوائنٹ آ جی ابوبکر گجر، 142 ای بی۔ استادا، چوتھے اعلان تے پرے ہویا، تینوں سلام آ ویریا۔ 18 گجراں دے پردھان پت آ، گھوڑیاں والا، سوہنی نتھلی والا ساڈا شیر اے اختر گجر۔ کالا سوٹ نہ پایا، اج کالا ای پایا۔ کالے اکٹھے کتے 100 کو سوٹ سنبھالے ساڈے بھاجی نے۔ چوہدری اختر گجر، شاد گجر، طارق گجر، ساجد گجر تے ساڈا سوہنا تے لجپال ویر یو کے والا مجاہد گجر۔ حاجی باغ علی گجر دے چمن دے پھل۔ انشاءاللہ، انشاءاللہ فروری چ ملک پاکستان دا وڈا ای میلہ سجنا اپنے گوانڈ 18 گجراں دی دھرتی تے۔ میچ ہو گیا شروع، آخری ہاف، آخری ہاف چلدا ہویا۔ وقار سپ دی کبڈی، ایہہ 27، 31، چاراں نمبراں دا فرق چلدا ہویا۔ وقار سپ آ کبڈی تے، وقار سپ، رانا مونی۔ نمبر ہو گیا سپ دا، نمبر ہو گیا۔ پاکستان آرمی کرنل نبیل صاحب لائیو جڑیا، کرنل نبیل صاحب۔ راحت رندھاوا صاحب، کرنل نبیل صاحب میچ ویکھن ڈئے آ۔ کبڈی، استاد نصیر جٹ دیاں چار توپاں کھڑیاں۔ شان ڈھلوں کھڑا ای، شان ڈھلوں۔ آ دیکھ ذرا، لگ گیا سخاوت رندھاوا، رندھاوا، رندھاوا تے گجر، رندھاوا تے گجر، رندھاوا تے گجر۔ آ یار، جیہڑا بچہ لیزر مارن ڈیا، اوہنوں ہٹاؤ، کتھے مارن ڈیا؟ سخاوت، ادھر آ، ادھر آ، ادھر آ، میرے پاس آؤ، میرے پاس آؤ، میرے پاس آؤ۔ چل وی شہباز ورک، چل وی ورکا، شہباز ورک دی کبڈی۔ عتیق پاوا، راجہ فاروق، عتیق پاوا لگا ای فیر اک واری، عتیق پاوا تے شہباز ورک، پاوا تے ورک، زور پے گیا، زور پے گیا، زور پے گیا ورک دی تے پاوے دی، ورک دی تے پاوے دی۔ آ جا ورکا ادھر، ورک ادھر آ پترا، ادھر آ، ادھر آ۔ آخری دیسی گھیو دے گھٹ۔ او پنج لاتاں آلیو، اگلی وار نوں زندگی رہی تے ملاقاتاں ہونیاں۔ آ دیسی گھیو دے گھٹ ویکھو ذرا، آ چکھو ذرا دیسی گھیو دے گھٹ۔ آل نبی اولاد علی دے سوہنے لجپالاں دی دھرتی۔ کبڈی پاؤن واسطے دھانی مانی مہر، مانی مہر نوں فیر مانی لگا ای۔ ادھر آ برادری، برادری ادھر آ، مانی مہر، ادھر آ بیٹا۔ آ جا، آ جا۔ مانی مہر، آ جا، آ جا۔ اللہ پاک سلامت رکھے ساڈا مانی مہر۔ ایرکی تے بلے بلے ہو گئی آ، 400 روپے کلو پیاز وک گیا۔ آ جا مانی۔ کبڈی شاہ دے گھوڑے دی۔ نمبر ہو گیا جی شاہ دے گھوڑے دا۔ 35 پوائنٹ پاکستان آرمی کرنل نبیل صاحب دے۔ کبڈی پاؤن واسطے آ گیا راشد جٹ سٹوڈنٹ سپورٹس۔ استاد شاہ، میرے واسطے ٹریک سوٹ دا اعلان ہویا۔ استاد نصیر جی، بورے والے ہو اج سٹوڈنٹ سپورٹس والیاں دے ہو۔ شان ڈھلوں، شان ڈھلوں تے راشد جٹ سٹوڈنٹ سپورٹس دا، شاہ دا شاگرد، ملک پاکستان دا عظیم سپوت آ۔ کبڈی نہیں، ہر کھیڈ دے وچ، باکسنگ دے وچ۔ ادھر آ شاہ، راشد ادھر آ، راشد ادھر آ، شہزادیا ادھر آ۔ وقار سپ، چل وی سپا۔ ہاں جی۔ وقار سپ، شامو جٹ، شامو، سپ، سپ، جٹ۔ ہائے ہائے، سپا، آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ آخری، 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 آخری دیدار آ میلے جیوندیاں دے۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر اک واری مہراں دا پت مانی مہر، مانی مہر۔ پاکستان آرمی دیاں چار توپاں، کرنل نبیل دے متھے دا ٹکا، چار ہیرے۔ ابیانی لگا لیکن نمبر مہر دا، نمبر مانی مہر the number. رانے ماجد دی جوڑی ہوئی ابوبکر گجر کبڈی کلب دا۔ کبڈی شہباز ورک۔ چل وی عتیق پاویا، چل وی راجہ فاروق، چل وی رانا مونی، چل وی نوبی۔ کیہڑا منڈا لگو؟ نوبی لگ گیا، نوبی، نوبی۔ بہت شکریہ جناب ساڈے صدر کبڈی دی ٹورنامنٹ۔ ہائے، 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 ہائے۔ او یار، جیہنوں پسند آیا، تاڑی مارو ذرا اک واری۔ ساڈے صدر صاحب ولوں میرے واسطے محبتاں اپنیاں۔ پیر محمد مہر صاحب، ساڈے بزرگ، ساڈے وڈے، ساڈے ٹورنامنٹ دے صدر، ساڈے ٹورنامنٹ دی پگ۔ کبڈی پاؤن واسطے گجراں دا پت حنانی گجر، پچوکی پنڈ آ منڈے دا۔ سخاوت رندھاوا وی کھڑا، شان ڈھلوں وی کھڑا۔ اے سخاوت رندھاوا لگا ای، سخاوت رندھاوا تے حنانی گجر، حنانی گجر تے سخاوت رندھاوا، سخاوت رندھاوا تے حنانی گجر۔ نمبر گجر دا، نمبر گجر دا۔ شاہ دا گھوڑا۔ ہائے ہائے ہائے، آ ویکھ کالی تتری کماندوں نکلی، اڈدی نوں باز پے گیا۔ راجہ فاروق ادھر آ، راجہ ادھر آ یار، کمال کر گیا۔ رانا ماجد، آ مبارکاں، شاگرد نے دھماں پا تیاں۔ رانا ماجد جی، اج تے شاگرد چھا ای گیا راجہ فاروق۔ ادھر دیکھ یار، استاد نصیر جٹ دے چار ہیرے، کرنل نبیل صاحب، کرنل نبیل صاحب دے چار شہزادیاں چوں۔ راحت رندھاوا جی، ویکھو ذرا تہاڈے ہیرے کی کرن ڈئے آ۔ آر شان ڈھلوں اک کنی تے افیال افیالی، استاد محترم ماسٹر ریاض کالے 75 والے۔ آ وچ کھڑا مانی تے آ لگا ای افیالی۔ ماسٹر ریاض صاحب کالے 75، ایہہ بلال کمانڈو دا ویر آ منڈا، وڈا ویر آ، بلال کمانڈو توں وڈا بھرا۔ نمبر ہو گیا جی پاکستان آرمی کرنل نبیل صاحب دے 38 پوائنٹ، ابوبکر گجر دے 32 پوائنٹ، 6 نمبراں دا فرق۔ کبڈی آ گیا سپ، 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 سپ۔ آ جوگی لگ گیا ای رانا، رانا تے سپ، رانا تے سپ، رانا تے سپ، رانا موہنی سپ، رانا موہنی تے سپ، رانا موہنی تے سپ، وقار سپ تے رانا، وقار سپ تے رانا، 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 رانا۔ رانے ایدھر آ، رانا ایدھر آ، ایدھر آ، کمال کر گیا رانا، ایدھر آ۔ رانا موہنی، لاہور داتا دی نگری نال منڈے دا تعلق آ۔ آ جا وی رانا موہنی۔ داتا دی نگری لاہور توں شہزادہ رانا موہنی۔ 38 پوائنٹ پاکستان آرمی، 33 پوائنٹ ابوبکر گجر کبڈی کلب۔ 38-33۔ استاد شاہد سٹوڈنٹ سپورٹس، اوہناں دا شیر گیا ای۔ ایہہ منڈا راشد، اگوں شان ڈھلوں، شان ڈھلوں استاد غلام عباس بٹ the منڈا شاگرد، تے نمبر راشد جٹ دا، نمبر جٹ دا، پت جٹ دا تے دھوڑاں ویکھ پٹ دا۔ چل وی ویرکا، شہباز ورک پاؤگا کبڈی۔ 38-34، چاراں نمبراں دا فرق چلدا ہویا۔ 38-34، شہباز ورک دی کبڈی، عتیق پاوا، فاروق نومی، اکو استاد دے تن شاگرد کھڑے آ۔ ورک، ورک، ورک۔ نمبر ہو گیا جی شہباز ورک دا، پاکستان آرمی دا۔ آخری کبڈی، آخری کبڈی۔ او پنج لاٹاں دا میلہ پسند آ تے تاڑی مار کے دسیو۔ آخری کبڈی میچ دی۔ انتظامیہ دے منڈے سٹیج تے آ جاؤ سارے۔ میچ توں فوراً بعد کتے کوئی جاوے نہ، کوئی بندہ گراؤنڈ نہ آوے۔ سامان اکٹھا کرو انتظامیہ دے منڈے، سامان۔ انتظامیہ، صوفی صاحب ولوں اعلان آ کہ انتظامیہ سٹیج اکٹھے۔ شان ڈھلوں آ وے ایدھر، آخری جپھا کیتا، بھج کے آ جا۔ بھج کے آ جا پترا، بھج کے آ جا، بھج کے آ جا، بھج کے آ جا۔ میلہ، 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 آ جا، آ جا۔ آخری جپھا۔